ایہنوں تے وی کہہ نا بئی کی بنیا اوہدا، بس سیرپ چ بیس نکل رہی اے۔ بوہتی بوٹی پی کے نا ایہو جیہے ملنگ دربار تے ہن بس اکو ای گل کری جان۔ سرہانے والے پاسے سلام کرنا، سرہانے والے پاسے۔ کہندا ساڈے گھر نا بڈھا ہنی سنگھ آ۔ اچھا۔ میں کہیا دادا دا انج کھنگدے آ۔ السلام علیکم جی، ٹی ٹائم میں خوش آمدید۔ گل مکا۔ 100 سال پہلے مجھے تم سے پیار تھا، مجھے تو، کدوں شروع کرنا؟ جدوں مک جائے گا استاد۔ آج بھی ہے اور کل بھی رہے گا۔ 100 سال پہلے مجھے تم سے پیار تھا، مجھے تم سے پیار تھا، آج بھی ہے اور کل بھی رہے گا۔ ایداں نہیں گا۔ لو، سارا گا کے۔ مجھے تم سے پیار تھا، مجھے تم سے پیار تھا، آج بھی ہے اور کل بھی رہے گا۔ ایتھے دون آ۔ ہاں، اچھا، اچھا۔ مجھے تم سے پیار تھا، آج بھی ہے اور کل بھی رہے گا۔ ہاں۔ Thank you so much، بہت شکریہ استاد جی نے گانا گایا اور مجھے بہت پسند آیا، آپ کو بھی۔ تم روٹھا نہ کرو میری جو میری جان نکل جاتی ہے۔ تم روٹھا نہ کرو، تم روٹھا نہ کرو، میری جو میری جان نکل جاتی ہے۔ تم ہنستی رہتی ہو تو اک بجلی سی چمک جاتی ہے۔ مجھے جیتے جی او دلبر تیرا انتظار تھا، تیرا انتظار تھا، آج بھی ہے اور کل بھی رہے گا۔ 100 سال پہلے مجھے تم سے پیار تھا، مجھے تم سے پیار تھا، آج بھی ہے اور کل بھی رہے گا۔ واہ واہ جی، بہت ٹھیک گایا استاد جی نے۔ ہائے ہائے، بہت اچھے استاد جی۔ استاد جی، اک چھوٹی جیہی عرض آ جی۔ جے تسیں گایا تے فیر اس ملک دے ٹیلنٹ نوں وی تے موقع دیو نا۔ اوئے، ایہہ زیادتی۔ تسیں تے منے تنے گئے او، نواں پروان چڑھن دیو ہن۔ چلو جی، سنا لو۔ تسیں منے تنے گئے او۔ کوئی اوہدا سی قصور، نہ کوئی میرا سی قصور۔ فیر دس کاہتوں کیتا اک دوجے کولوں دور۔ اوہدے میرے چاء، اوہدے میرے چاء، دونا وچ، اوہدے میرے چاء کاہتوں ہنجواں چ روڑ تے۔ مکائی دا ہوندا پت۔ ہاں۔ وے توں کیہڑی گلوں ربا کٹھے دو دل توڑ تے، وے توں کیہڑی گلوں ربا کٹھے دو دل توڑ تے۔ یار، ایہہ داغ کداں لتھن گے؟ شرٹ میری بہت اچھی اے، داغ کداں لتھن گے؟ داغ تو اچھے ہوتے ہیں۔ شرٹ نوں چھڈو، تہاڈی پینٹ ای بہت اچھی اے، تسیں چیک کرو، ایہہ تسیں Old is gold. ایہہ نا کپڑے والے کول گن ہوندی ڈوماں والیاں کول۔ اوہ انج پچھے رکھ کے انج گن مار۔ ایہہ میں جدوں شرٹ پھڑدا نا، مینوں نونی یا اوہ کاشی، استاد جی نہ پاؤ تے داغ لگے۔ استاد جی، ایہہ کاہدے داغ آ؟ پہلے ایہہ جاننا ضروری۔ چائے۔ کہ چائے دے آ؟ چائے دے آ۔ جے چائے دے داغ آ، فیر تاں پٹرول نال لتھ جانے آ۔ دانش، ہماری روحوں پہ داغ لگ چکے ہیں۔ ہمارے دامن پہ داغ لگے ہوئے ہیں۔ آپ کے دامن پہ داغ ہیں۔ ہماری آتما پہ داغ لگے ہوئے ہیں، ہماری سوچوں پہ کالے دھبے لگ چکے ہیں، ہمارے دل پہ مہریں لگ چکی ہیں اور ہم شرٹ کے داغ برداشت نہیں کرتے کیونکہ وہ نظر نہیں آتے، اس لیے۔ ارے۔ ارے، صاف کرنے ہیں تو پہلے اپنے روح کے داغ صاف کرو۔ من کے داغ۔ منہ کے صاف کرو، یہ دیکھو۔ کاہے کو ٹینشن لے رہے ہیں بھائی لوگ؟ ہم تو منہ والے کر رہے آں استاد جی۔ اوہ جیہڑا گاں دی جھگ نال بندا نا، اوہ صابن لا رہیا میں اج کل۔ نہیں، نہیں، 4400۔ ہاں، 4400۔ نہیں، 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 نہیں۔ بھینسوں کے دودھ کی جو جھاگ ہے، اس کے ساتھ صابن بنائیں، وہ استعمال۔ او یار، معافی دے دے۔ چمکو، چیک کرو۔ توں اوہدے نال نہا۔ اوہ جیہڑا نہیں پچھوں گائیں توپ چلاؤندی ٹھپ کر کے ٹائم۔ اوہدے نال نہا۔ صابنوں میں تو۔ ہاں۔ استاد جی، بیوٹی والے پاسے تر پیا ہن میں۔ تینوں پتہ، چھوٹے ہوندے اسی کپڑیاں والے صابن نال سر دھو لئی دا سی، گاچی نال۔ ہن وی دھو لئی دا۔ استاد جی، کی اوہدے نال وال نکھردے نیں۔ اوہ شائن جی، اوہدے شیمپو ٹائپ۔ نہیں، شیمپو نہیں۔ ملن سوپ۔ نہیں، کوئی وی اوہ گاچی، اوہدے نال وال کدی دھو کے دیکھیں، لیکن استاد جی نقصان دہ، کیونکہ اوہ چ کیمیکل بہت تیز ہوندے، اوہ کپڑیاں والے ہوندے آ۔ استاد جی، اوہدے نال وال اوہدے نال خبردار، ہن اودھر نوں نہ لگ جانا۔ نہیں، اوہدے نال خارش مر جاندی بندے دی، خارش پئی ہووے۔ میں کہندا اوہدے نال واقعی صحیح گل آ، اوہدی وجہ ایہہ کہ بھاویں اوہ کپڑیاں والے آ، ہاں۔ اوہ چ کپیسٹی زیادہ وا۔ ہاں جی۔ اوہ والاں واسطے نہیں بنے، اوہ جدوں والاں تے جا کے نھیر پاؤندے اپنا، پتہ تہانوں انج لگدا، اوہو یار، کیا کہنے۔ لیکن اگر تسی نمکین پانی نال نہاؤنا نا، پمپ دے پانی نال، اج وی تسی کنڈا سوپ استعمال کرو۔ صحیح گل۔ جیہڑا؟ کنڈا سوپ کہندے اوہنوں، کنڈا سوپ، صوفی سوپ، ملن سوپ، ماروی سوپ۔ بھائی مٹھے۔ ڈنڈا سوپ، استاد۔ ڈنڈا سوپ آ یار اوہ۔ اوہ کلوآں دے حساب نال وی ملدا وا۔ دوسری گل ایہہ ہے کہ کر لو اج جیہڑے میرے کالے پن تے گلاں کرنیاں وا۔ کل توں جدوں ایتھے ہینڈسمنیس تہانوں نظر آئی، کتھے؟ فیئرنیس نظر آنی تہانوں، فیر تہاڈے کول موقع نہیں ہونا۔ دانش جی، آہ جادوگراں دا بگا رہنا ہی نہیں، یعنی کہ پرواز پاؤن لگے ہو۔ کہندے ہینڈسمنیس نظر آنی تہانوں، کسے نے ہینڈسم کہنا، اوہنے ہینڈسم کہہ کے نس نہیں، نہیں یار، تیرے رنگ نوں کچھ وی نہیں آ۔ ہاں۔ تیرے رنگ نوں نہیں پرابلم، تیرے بھراواں دے، تیرے والد صاحب دا رنگ نہیں صحیح۔ ہاں، ہاں۔ ایہہ تے نہ بدلی دا۔ تیرا اوکے آ۔ تسی وی دیکھ اوہناں تناں چونہاں دے رنگ میں دیکھ لیا، تیرے ابو وی۔ ہاں، ہاں، ابو۔ اوہناں دا رنگ نہیں صحیح۔ واہ، واہ۔ نہیں، نہیں، لبھا کتھوں لگدا میں؟ اوہناں نوں دوجی کریم لا جنہاں کالا ہوندا بندہ۔ کیونکہ بجائے ایہدے کہ اسی سوچیے توں ایداں نکل آیا، نہیں۔ اوہ تن ایداں دے نکلے نیں چارے۔ لیکن ہن جیہڑا میں منہ تے روپیہ لان ڈیا، ڈیپیلیکس چ ڈیلی سیشن ہو رہیا وا استاد جی۔ کی ہون ڈیا وا؟ تسی چمکو دیکھنی اے۔ ایہدے تے نیپیلیکس لا منہ تے۔ نیپیلیکس لا کے پھریا کر۔ اج دا دن آ۔ چھٹی کر، سانوں وی کوئی ہیپی لیکس ہون دے، تسی گھٹے خان صاحب۔ استاد جی، کچھ لوک ایہدے نال مینوں کمپیریزن کر رہے کہ کالو ایہہ توں زیادہ کالا۔ لیکن مینوں ایہدے نال کرن، آہ دیکھو، میریاں باہواں وی، میرے باہواں ہی نہیں شو پیس والے۔ ہاں، باہواں چیک کرنا یار، باہواں انڈسٹری والیاں ہے ہی نہیں ہیگیاں۔ ہو رہیاں سیٹ۔ تسی ایدھروں پاکستانی ہیرو لے لو، اودھروں انڈیا دا ہیرو لے لو، کسے دیاں ایداں دیاں باہواں ہیگیاں؟ نہیں، نہیں، کالو دا ساڈا ویسے وی جیہڑا نا، ساڈا ایشین، اسی اودھر دے ورگے آں، جیہڑا نہیں اوہ جیہڑا نیپالی، تامل ٹائپ۔ تامل۔ تاملی۔ تامل ٹائپ ساڈیاں شکلاں نیں۔ لیکن میرا جثہ دودھیا وا۔ استاد جی، اک ہور ہیرو لبھ گیا میرے ورگا تاملی۔ چلو، اوہ سارے تیرے ورگے آؤنے۔ اودوں دا ہیگا، ایہہ نقشے کئی ہوندے آ وی اوہی نقشے میرے وی۔ ایہناں نوں کہندے انڈین فیس، ساڈا انڈین فیس۔ برصغیر و پاک و ہند فیس آ ایہہ۔ انڈین فیس ہی کہندے نا۔ انڈین کہندے نہیں آپاں، سارے اودھر دے انڈین برصغیر و پاک و ہند فیس آ۔ یار، جتھے تے رجنی کانت صاحب نیں۔ تامل نیں۔ اوہی۔ اوہ اودھر دے آں اسی۔ تامل ناڈو۔ ادھر پردیش۔ پکے پکے رنگ، ساڈے ورگے سانولے سانولے، تکھے تکھے نقشے نال، موٹیاں موٹیاں اکھاں۔ ہاں جی۔ اوہ سارے ایہہ ٹائپ۔ پنڈر پوڑ۔ پنڈر پوڑ آ، اتر پردیش۔ اک دوسرے نوں پنج اجے دیوگن ٹائپ میرا حساب لا لو۔ شاکا ٹائپ۔ ہاں جی۔ استاد جی، جدوں میں اج توں 15-20 سال پہلے میں سیم دھرمندر ٹائپ ہوندا سی۔ یس۔ اوہ دیکھیا میرا گانا توں آتے جاتے خوب، اوہ گانا دیکھ میرا۔ ہن تسی اجے ٹائپ آ۔ اودوں نہ موبائلاں دے اینے ہوندے سی اوہ جیہڑے حساب کتاب فلٹر شلٹر۔ نارمل جیہے موبائل تے اوریجنل بیوٹی اے، چیک کریں۔ نہیں، فیر تہانوں کیہنے کہیا تسی دھرمندر ٹائپ سیگے اودوں؟ نہیں، نہیں، ہے۔ لگن دے آ مٹھے۔ جے دھرمندر نالوں بہتا سوہنا نہ لگاں، گل کریں توں۔ رزق میرے اللہ جی ذات نے دینا وا، ایویں کسے، ایویں فنا۔ اچھا، توں اوہ ویکھی ویڈیو؟ میں دیکھی جی، تسی بیگ جیہا پایا۔ ہاں، ہاں، ہاں۔ تے اوہ کی اے؟ یار، مینوں میری تسی کوئی شے پھڑی، آتے جاتے۔ نہیں، شے میں کوئی نہیں پھڑی۔ کرسی تے بیٹھے تسی، شرٹ چ پائی، شرٹ پائی، بیگ جیہا پایا۔ اوہدے وچ بھائی جان میری گل سنو، اوس دور چ مینوں کوئی ملدا سی، کہندا سی، "یار متھن"، کوئی ملدا سی، کہندا، "دھرمندر"، کوئی اچھا، یعنی کہ 5 منٹ بعد ہیرو بدل لیندے سی؟ یار، میری لک، میرے اوہ چینج ہوندے سی۔ کپڑیاں توں۔ ساڈا نال انج دھرمندر لگدا سی، سامنے دھرمندر لگدا سی، انج کر کے متھن لگدا سی۔ ماشاءاللہ، کتے گوڈا ہی کھلا رہ گیا ہیرو دا۔ نہیں، نہیں، انج کر کے۔ آ ہن مینوں اوہ کہندے نیں، اوہ جیہڑا نہیں کہندا، "غنی بھائی سوہنا نہیں۔" اوہ مینوں کہندے ایہہ ہن کچھ آ کے بہتر ہویا وا۔ انج ہی سر توں ملدا سی صاحب۔ ایدھرلی سائیڈ توں دھرمندر لگدے سی نا۔ 6 مہینے بعد استاد جی نے بھلا کی لگنا؟ اوہ جولی LLB چ جیہڑا جج نہیں بیٹھا۔ او بیٹا نہیں، جولی LLB۔ ایہہ میں گل کر رہیا 20 سال پہلے، جدوں میرا بگا چھوٹا جیہا تے سمارٹ، ایں بالکل پیٹ نال لگا تے بالکل اوکے۔ اودوں دی گل، اودوں اس دور دا متھن تے اس دور دا میں سیم ٹو اک سی۔ اگر آہ دبئی والی کریم نہ لاؤ، تسی 1 سال پچھلے شو دیکھ لو اپنے۔ میں ہن کی کہواں یار، نہیں، صحیح اے یار۔ ایسے تے اک محبت، اک پیار۔ دبئی والی کوئی وی میں کریم نہیں لاؤندا۔ نہیں، نہیں۔ اوہ کیہڑی؟ جیہڑی وی تسیں اینج کر کے۔ اوہ پیلی۔ سیرم۔ اوئے، اوہ وائٹ رنگ نہیں گی، اوہ دانے واسطے لاؤنا میں۔ ہاں۔ اوہناں واسطے لاؤنا میں۔ ایہہ مڑ کے جیہڑا تہانوں روپ ملیا نا ڈاکٹر عارف مان صاحب دا کر کے یا دو چار کریماں۔ میں گیا ای نہیں اوہناں کول، تے میں گیا ای نہیں یار، کنے مہینے ہو گئے آ۔ استاد جی، پتا کی گل اے؟ دانیاں دا کچھ کرو نا تسیں۔ دانے جوانی دے آ، جوانی دے نکلدے ہوندے۔ ماں صدقے جاوے کتے۔ اکثر کہندے نیں جیہڑا ویاہ کراں گے، ویاہ توں بعد ٹھیک ہو جان گے۔ استاد جی، اوہ گٹو نوں اینج کر کے وٹ دئی دا نا، اوداں دا تہاڈا منہ ہو گیا وا۔ ایہہ تیری بات۔ تسیں کریماں نہ لاؤ۔ صدقے۔ رات دی شفٹ چ رکشہ چلان والے لگو تسیں۔ ہاں۔ ہن اسیں تے شاگرد آں، اسیں تے ادب کرنا، احترام کرنا ساڈے تے فرض آ۔ استاد جی، پتا کی، ڈر وی ہوندا نا، ڈر خوف، اس بچے نوں ڈر وا، ایہنوں پتا وا۔ ایہدے ورگا بچہ فل گندا ہویا ہووے نا، کم کر کے وی ایویں نالی چ ڈگ پیا، گندا ہو گیا۔ تے بندہ کہندا نا، "اوئے یار، ویکھ سارا منہ دا کی حال کر لیا، جا ہن منہ دھو کے آ۔" تے ایہو جیہا ہولی جی کہندا ہوندا، "بھا جی، دھو کے آیا ہاں۔" میں گھنٹہ لا کے آیا ہاں۔ قسم کھان تے رہیا۔ میں دھو کے آیا تے آہ آئٹم آ، تے اگلا سمجھ لیا پتا نہیں۔ کل نوں گواہی دے گا اس گل دی، صبح صبح جدوں لوما والے چھٹی کرن توں پہلے غسل خانے ول جا رہے ہوندے، 10 لگدے کہ نہیں استاد جی؟ اچھا، وی ہساؤن دی۔ پتا کی گل، ہساؤن دی خاطر۔ بچے دی گل دی۔ میں دیکھو کیسا پھڑیا، دل پھڑیا۔ پینٹ ہنے تعریف کر کے ہٹیا۔ ہاں جی۔ ہاں جی، پینٹ۔ شرٹ دی ایڈی تے اوہ دسو جی، ایہہ ہوندا۔ استاد جی، اکثر بس یار، نو نہیں یار۔ دانش دی گل نال میں ڈرائی کراں گا سیریسلی۔ ولیمے دے وچ اک تہاڈے ورگا بندہ ہوندا، یکدم بچہ رو کے جانا ڈھڈ جیہا، بچہ رو کے جانا، 10 روپے، چل اپنی ماں کول لے لے، چل۔ ہن دیکھ سر۔ یار، مٹھے۔ یار، استاد جی، ایہنے گل کیتی بھائی مٹھے نے، بھائی دانش ہسیا، کوئی رسپانس نہیں ہے وی بس۔ یار، نہیں، پتا کی گل، توں ہلے نواں نواں، تینوں اس چیز کامیڈی دا نہیں یار۔ ایہدے ورگا کریکٹر چنگی بھلی سوہنا ہون لگے نا، باہر آ کے بندے کہندے، "لکھ لعنت تیری زندگی تے۔" بھا جی، ایہہ نکے تے گل پہنچی سی۔ ایداں دا بولیا وا وی اوہ طلاق کرا کے اٹھیا۔ تے ایہہ وجہ نوں بعد پچھنا، میں کی کہہ تا، میں تاں ایداں کہیا، اوہدا پیو ایداں کہہ رہیا سی، میں اینی گل ای کیتی۔ یعنی ایہدی جیہڑی لتی ہے نا، میں تاں کہندا جدوں ایہنے بابا ہونا نا، اوئے۔ بیٹھک دی کھڑکی دے بالکل نال لگے ہوندے ایہو جیہے بندے۔ تے موری چوں 10 روپے کڈھا کے کہندے، اوتھے کیپٹن دا سگریٹ لیا، مینوں سنگل وجا۔ اچھا، ایہو جیہا بندہ نارمل بوہا کھڑکاوے نا، تے بندہ اندروں کوڑے دی ٹوکری لے آؤندا۔ دیکھ دے۔ اوہ کہندا، "بھا جی، میں اوہ نہیں، میں تے کوڑا پھڑان آ میں تے پانی والے محکمے چوں آیا۔" کوڑا پھڑان آ رہیا، کوڑے والے نوں باسکٹ نال پھکے ماردے آندے۔ اچھا، جد میں جیہڑی گل کر رہیا، اوہ لاجیکلی کر رہیا۔ کوڑے دا پھکا وجدا ای۔ یار، استاد جی ورگے بندے ایہناں توں بوہا کھڑکایا کرن، باہر ہو کے، "اک منٹ یار، آہ لے پھڑ۔" دیکھ نا، ایہہ گل وی بندی، لاجیکلی گل۔ یار، استاد جی ورگے بندے نال پہلے لاجیکلی گل۔ یہ لاجیکلی بات ہے۔ گلی بند ہووے نا، گلی اکثر گٹر پھس جاندا، گلی چ پانی ہوندا۔ ایہو جیہا بندہ ویسے لنگھدا ہووے، لوک کہندے، "اوہ آ گئے بھائی، آ گئے، اوہ آ گئے، ہن سب تے کڈن آ گئے۔" ایہہ گل، ایہہ گل۔ استاد جی، ایہہ گل۔ ویسے لنگھن دیا اوتھے، مطلب بچے وی پائے نوں، فیر کہندے، "اوئے امی آ گیا بھائی، ہن ٹھیک ہوئی نکلی۔" کیا کہنے۔ جدے استاد جی بندے میں وی استاد اس گلی چوں لنگھن نا تے اوہ کہن لگ پیندے، "اوہ ایہنے لایا سی ڈکا، ایہنے لایا سی۔" آ جان دے یار، نہ۔ استاد جی، ہن اک جگہ تے رہنا۔ میں انالیسس کر رہیا صحیح، جینوئن۔ ہاں، لاجیکلی۔ ہاں، اوہ میں کر رہیا۔ یار، استاد جی ورگے بندے نوں سارے گھر دے ڈیکدے ہوندے۔ یار، سجاد آئے گا، اوہنے گل کرنی بھائی، سجاد آئے گا، سجاد اوہنے کیوں، اوہ دیکھ لو جداں کرنی گل۔ سجاد نوں سویر توں ڈیکن ڈئے وچارے۔ ایہہ اوہ گلاں نیں جیہڑیاں کریئیٹ کر لینیاں کسے دے بندے دے۔ محلے دے وچ۔ ہاں، وی اوہ یعنی گل اچھی ہے، لیکن کریئیٹ کر لینی نا کسے دا ناں لے کے۔ جیہڑی میں کر رہیا، اوہ دانش صاحب، تسیں غور کرو ذرا۔ ہاں۔ اوہ تے ویڈیو بن سکدی۔ بن سکدی۔ اور ایہدا آخری دن آ تہاڈے کول، کل نوں ایتھے بیوٹی ہور بیٹھی ہونی۔ ہاں، ایتھے دانش بیوٹی آ جانا، اللہ خیر کیتے۔ پارلر والا گل چل رہی بھا جی، ہے نا؟ واہ، واہ، واہ۔ اوہنے کہیا تہاڈا ساڑ کے فیشل ہونا اللہ دے حکم نال۔ توں فوت۔ ایہہ دو دوست واش روم گئے۔ ایہدا دوست واش روم گیا، باہر کھلوتا سی۔ جدوں باہر آیا، ایہدے ہتھ تے 180-90 روپے سی۔ جیہڑا آئی جا رہیا۔ یہ دادی، یہ بات باریک ضرور ہے، اچھی ہے۔ یعنی کہ دوست جنی دیر اندر رہیا وا تے 190 ہو گئے ایہدے کول۔ اوہ جیہڑے باقی واش روماں چوں باہر آ رہے، سارے اوہدے ہتھ رکھی جا رہے۔ اوہ بھا جی، اوہ مینوں کھلار کے گیا سی۔ تے اوہ چٹے رنگ دا منڈا سامنے کھلوتا دوجا، اوہ کہیے، "بھا جی، میں آں۔" دیکھ نا، میں گل اوہ کر رہیا جیہڑی توں اوہدی ویڈیو بنا لا بھاویں۔ ہاں، لاجک بندی ہے۔ آہو، توں اوہدی ویڈیو بنا لا۔ نہیں استاد جی، باہر جو وی آ۔ چنک بن سکدا۔ 2 منٹ دا چنک بن سکدا۔ میں اوہ گل کراں گا تینوں۔ تہاڈا تے فیر تسیں ڈائریکٹر لیول دے بندے ہو۔ نہیں، نہیں یار، گل بندہ فیر جے کرے تے ایداں دی کرے نا، ایویں ہن ہساؤن دی خاطر ایویں جے ایہو جیہے بندے گھر آؤندے۔ نہیں، نہیں استاد جی، تہاڈے ورگے بندے نا سویرے سویرے صحن چ بیٹھے ہوندے، انج کر کے پلیٹ چ بوٹی آ، اوہ بوٹی انج کر کے ثواب دی نیت نال۔ بلی نوں پتا نئیں مڑ کے اوہنے بیگم روٹی لیا، تے اوہنے کہنا آخری آ، تے گھوری پاؤنی بلی نوں۔ انج میرے ورگے کردے؟ نئیں کردے، نئیں کردے۔ پتا کی گل تیری، میری گل تیری۔ پوائنٹ تیرا آ گیا۔ ریکارڈ کرن والی نئیں ہیگی۔ ایتھے ویڈیو نئیں بن سکدی۔ ایتھے ویڈیو نئیں بن سکدی۔ یار، آہ کیہڑا گل؟ نئیں، گل تیری اچھی اے۔ ایہدے تے ویڈیو نئیں بن سکدی۔ جیہڑی میں کہہ رہیا، اوہ تے پورا سکرپٹ بن سکدا، تسیں بھاویں بنا لینا، اوہ دیکھنا کنا چلدا۔ میں ہور وی دسدا تہانوں، ٹھہر جاؤ۔ تسیں جیمز کیمرون ٹائپ بندے او، اسیں ماڑے جیہے ککھ ٹائپ بندے۔ ہاں، اسیں تاں تہاڈے پتراں ورگے آں۔ یار، استاد جی نوں جمعہ پڑھ رہے۔ ہاں۔ تے کنیاں آوازاں پڑھی جاندے، کدی بٹ the آواز کڈھتی، کدی بھٹی دی آواز کڈھتی، چاچے بوٹ دی وی کڈھتی وچ ای۔ اوہ جمعہ مکیا۔ ہاں، ایہہ ٹھیک آ۔ تھتھے دی وی کڈھتی۔ ایہہ ٹھیک آ۔ جمعہ مکیا یا تے کٹ پے گئی۔ ایں کرتا۔ جمعہ پڑھ کے نکلے آ تے جتی لبھن نئیں، اوتھے کہنے، "عبداللہ، عبداللہ۔" یار، بس۔ نئیں یار، دلیل۔ یار، ویڈیو نئیں نا بن سکدی۔ گل سدھی اے بھائی یار۔ نئیں، آڈیو چ وی نئیں اچھی لگی۔ مولوی صاحب نے جوش و خروش دے وچ کوئی گل کہہ تی تے ایویں اوتھے کری جان۔ کٹ کے۔ کٹ کے۔ مولوی دی گل کٹائی جا۔ استاد جی، ایداں دے بندے نا، جمعہ۔ اوہ کالو آیا میرا یار۔ Thank you. Clapping کر دو یار ذرا۔ استاد جی، ویاہ تے سالن گھٹ جاوے نا، ایداں دے بندے نوں دیگ تے پاؤندے آ، دلوں لاہن واسطے۔ کی دین ڈیا سالن؟ آہو، آؤندا ای کوئی نئیں ہن۔ پوری دیگ بچ گئی۔ پوری دیگ بچی پئی اے۔ اچھا۔ نئیں استاد جی، سیریسلی، اگر تسیں ٹیوباں شیوباں، کریماں شریماں ہلکیاں جیہیاں تسیں کتے سکپ کرو نا، فیر پتا چلے وی اصل رنگ روپ کی اے۔ مینوں تاں لگدا تسیں دانش نوں وی اندروں کٹی بیٹھے آ۔ مندری لین گیا تے بھائی نے چیک کرن واسطے ایہنے مندری پائی آ۔ ہاں۔ تے ایہدے باوجود نا بھائی ایں کردا رہیا، "یار، اوہ کتھے گئی؟" بلیک نال رل گئی۔ اوہ انج انج کر کے لبھدا، "بھائی، مندری کتھے آ؟" کہندا، "آہ تے یار۔" نبینا جیولر تے گیا سی نا میں۔ نبینا جیولر؟ ہاں۔ ایتھے ویڈیو بن سکدی۔ ہاں، ویڈیو نبینا ای بنا سکدے۔ ایدھر دیکھو۔ مٹھا جی، ایہو جیہا بندہ بس چ اودوں تاں سر کردا جدوں تھلوں مال نئیں بننا ہوندا۔ فل دھپے اپنے دوستاں نال لکڑ مچی کھیڈن ڈیا۔ تے سامنے کھلوتا تے دوست کہہ رہے، "او یار، پتا نئیں کتھے وڑ گیا۔" ایتھے ویڈیو بن بندی اے نا؟ ایتھے ویڈیو بن سکدی۔ یار، استاد جی ورگے بندے نا گیماں تے بیٹھے ہوندے آ، گیماں دے مالک ہوندے آ، پچھے پھٹے تے بیٹھے ہوندے آ۔ ایتھے بنین کیتی ہوندی ڈھڈ توں تھوڑی جیہی اپر، تے ایویں کہی ہر بندہ، "اوئے، کل منا توں چک کے لے گیا سی، اوئے، منا توں چک کے لے گیا۔" نئیں، نئیں۔ یار، محنت کرو تھوڑی سی محنت۔ نئیں، نئیں، اسیں بہت کراں گے، ویڈیو بہت کراں گے، ویڈیو نئیں بن سکدی۔ دانش ورگے بندے نا۔ نئیں، نئیں، ایتھے نئیں بن سکدی۔ نئیں استاد جی، سیریسلی، تسیں اپنے پچھلے سال والے شو چک کے دیکھے استاد جی؟ پرانے؟ دو، ایں لگدا سی کوئی پنچر والا انٹرویو کرن ڈیا وا۔ ہاں، نئیں، اوہ چ ہوندا سی۔ بعد یار، اج تک آپاں لایا کدی کچھ ایتھے بیٹھے؟ ہاں جی، ہاں جی۔ بیساں بوساں لائیاں کدی؟ نئیں، اوہ نئیں لائیاں۔ تے فیر؟ لیکن جو ہیگا یار، سارے سامنے اے۔ ہن ٹی ٹائم چلدا وا، اسیں چار ہور طرح دے لگن ڈئے ہوندے، اسیں لگن ڈئے ہور کسے ملک دے سفارتی اجتماعات ہون۔ نہا کے نکلیا۔ اوئے۔ بڑ کی کردا اے؟ ربا کہندا، "اوئے میری گل سن۔ میں اپنے کنیں سنیا 15 منٹ شاور چلدا رہیا۔ فیر توں کیوں نئیں نہاتا؟" فیر ایداں ای آ گیا میں باہر، پانی تاں آیا کرے۔ ہاں۔ ویڈیو بس۔ ویڈیو بن پنچ لائن آ۔ چھوٹے چھوٹے چنکس بن سکدے۔ لڑکے جیہڑے نیں نا، ایہناں نے تے تہاڈی تائید کرنی آ، آپ اوہناں کول کچھ وی نئیں گا۔ آہو۔ یقین منو۔ یار، استاد جی ورگے بندے لاری اڈے چوں گھر واپس چلے جاندے، "یار، اوہ موٹر چلدی چھڈ آیا۔" ایہہ پہلے نئیں سی۔ ایہہ تے میں فون کر دوں گھر کہ بھئی موٹر بند۔ نئیں، گھر کوئی وی نئیں سی، ایہہ تالا لگا سی۔ اچھا، گھر وی کوئی نئیں سی۔ چنک بن سکدا۔ اچھا، پہلے دسنا پینا وا گھر۔ ایہہ تے ویڈیو بن سکدی اے۔ ایہہ بن سکدی اے۔ لیکن ایہہ جینوئن گل آ کہ یار میں موٹر چلدی چھڈ آیا، کوئی وی بندہ کہہ سکدا اے، ایہہ چ لافٹر والی کوئی گل نئیں۔ ویاہ چ تاڑی بہت کتے۔ نئیں جی، ٹرانسلیٹر چھڈو، کرن ڈیا خود بڑا سوہنا کر رہے آ۔ نئیں، نئیں، اسیں وی نال اوہناں دے۔ نئیں، نئیں، پتا کی گل آ، کوئی پیر رکھان والا بندی۔ لوجیکلی گل مٹھے نئیں بندی آ۔ ہاں، نئیں بندی۔ تیری مہربانی یار۔ اکثر ایداں ہو جاندا، بندہ توں باہر جاندا، کہندا، "یار، میں موٹر چلدی چھڈ آیا"، تے نارمل گل آ۔ نارمل گل اے، عام روٹین دی گل آ مٹھے۔ اچھا، استاد جی ورگے بندے یکدم حمام تے وڑن نا، پتا ہووے رش ہن میری واری نئیں آوے، کہنا، "یایا نئیں آیا اج؟" تے واپس آ۔ ہاں، تے ایہہ وی جینوئن ہوندا، بندہ کہندا، "یار، اوہ آیا نئیں اج۔" میں اوہدے کول کراؤنا خط خُط۔ اچھا، کیہڑی گل؟ جان کے بندہ کچا ہلکا جیہا پے جاندا۔ اچھا، اوہ۔ چلو، کوئی گل نئیں۔ ایہہ ویڈیو والی گل سی یار۔ ہیں؟ ہاں، ایہہ استاد، ایہہ ویکھو۔ اوہ تے تہاڈے کول موبائل آ، تسیں جیہڑی مرضی فیر بنا لو۔ نئیں، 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 نئیں۔ اونج تے فیر، اونج تے جیہڑی مرضی بنائی جاؤ۔ استاد جی، تسیں دیکھو نا کہ انج کر کے اک بندے نے دروازہ کھولیا، اگے لائن لگی، ہاں۔ اوہ گھٹ گیا۔ ہاں۔ تے ہن گھٹن توں بچن لئی کہہ رہیا، "یایا نئیں آیا۔" بہانہ۔ ہاں، اوہ آیا ویڈیو۔ اچھا، اچھا۔ ایہہ اینی ڈیپ ویڈیو چ اگلے نوں نئیں پتا لگنا۔ ایہہ چ محنت آ۔ ویڈیو اوہ آ کہ سدھی پنچ لائن ہووے، ٹھک۔ ایہہ چ محنت بہت آ۔ ہاں، صحیح گل آ۔ 20 ملین نئیں جانی ایہہ، تھلے رہنی اے۔ کرو بھائی، مل یار، اکثر نا تسیں، میں استاد جی دی گل نئیں کر رہیا، اک ریزیمبلنس ای ہوندی اے نا یار۔ ریزیمبلنس، ہاں۔ ہاں، بھئی ہلکے ہلکے ڈھیٹل جیہے بندے نے، ہلکے ڈھیٹل شراب پی کے جا کے دربار تے پیا، "12 پیر اوئے، 12 پیر ہوئے، پیر کر جانے۔ اچھا، ایہو جیہے بندے دا کوئی تعلق نئیں ہوندا۔ بوہتی بوٹی پی کے نا ایہو جیہے ملنگ دربار تے ہن بس اکو ای گل کری جان۔ سرہانے والے پاسے سلام کرنا، سرہانے والے پاسے۔ اوئے۔ ویڈیو بھاویں نئیں بنی، لافٹ تے آ نا۔ لافٹ تے ایدھروں ای اودھروں آئی جا رہے آ۔ ویڈیو ای نئیں بننی اوہدا۔ دیکھو جی، رزق اللہ نے دینا کالو جی۔ یار، ایہدے کول دینا وا، لیکن لاجیکلی گل نئیں نا بندی ہیگی یار، مٹھے۔ چل فیر بنا کے دکھا۔ محنت کرو۔ باس تے پرات لا کے پھرن ڈیا، کہندا میں رنگ لائٹ لے۔ لو جی، اوہنے ٹریک چینج کرتا۔ کیوں جی؟ یار، محنت کر مٹھے۔ اوہ ٹریک تاں چینج ای کیتا، اوہنوں کر تے پورا لین دیندا یار، توں وچ ای روکدا اوور۔ Sorry sir, sorry. کی اے پرات تے کی، بانس تے؟ بانس تے پرات بنھی سینٹر چ۔ وچوں کٹ لئی پرات۔ ہاں، کہندا میں رنگ لائٹ لے کے آیا۔ اوئے یار مٹھے، اوہ ہور ہوندی اے یار، کی ہو گیا تینوں، پاگل آ توں؟ یار، اس سوٹی تے پنجہ لایا مرغی دا، کہندا موبائل سٹینڈ بنایا۔ بھائی ویسے ادب نال جمعہ پڑھ کے اوہنے ویسے کہیا بھائی نے، "السلام علیکم۔" تے کال شروع کرتی چاچے بوٹے نے، "السلام، کیا حال ہے؟ اوہ کہندا، "پتر میں بیٹا جمعہ پڑھ کے آیا۔" "اچھا، واہ۔" اوکے، آ ٹھیک، آ ٹھیک۔ جیہڑی ٹھیک اے، ٹھیک اے بھائی۔ کالو صاحب، جیہڑی ٹھیک اے، ٹھیک اے۔ ٹھیک اے۔ کہندا ساڈے گھر نا بڈھا ہنی سنگھ آ۔ اچھا۔ میں کہیا دادا دا انج کھنگھدے آ۔ کہندا ساڈے گھر بڈھا ہنی سنگھ آ۔ You you honey. You you honey. کہندا you you honey. آہو۔ نئیں استاد جی، سیریسلی، تسیں اپنی فزیک ول تھوڑی توجہ کرو۔ متوجہ ہووو اپنے۔ بیٹا، میں ٹھیک اے، شکر۔ پتا کی گل اے، دیکھو نا، بچے باؤنڈ کیتے، بچے باؤنڈ آ، ہن اوہ پھسے بیٹھے آ۔ کیہڑے؟ صحیح اے، صحیح اے۔ کیہڑے بچے؟ سارے اسیں اوہی پچھے۔ کیوں، میں کی کہیا سانوں؟ نئیں، نئیں، ایویں جھوٹ۔ بچے نئیں کوئی گل کر رہے، لیکن تہاڈے ورگے بندے چاہ والی دکان تے اخبار صرف منہ لکاؤن لئی پھڑ کے بیٹھے نیں کہ اودھروں لوکی غصہ۔ یار، کون کہندے آ؟ یار، آہ فلم والی گل ہونی، مووی بن سکدی۔ اوہ مینوں کہندے آ، منہ لکو کے بیٹھے۔ آہو استاد، تہانوں کیہا وا، ایتھے بیٹھے سی۔ ایہہ تاں اچھا یار۔ یار بھائی مٹھے، محنت کر یار۔ یار اللہ نے، دیکھو، اسیں ڈرے تاں نئیں ہیگے۔ ہاں۔ اسیں باؤنڈ تاں نئیں ہوئے وی یار 25-26 تریک آ، نہ کچھ لافٹر وی نہ دیو، ایداں نئیں ہوندا۔ نئیں۔ اوہدی ذات تے اڈاریاں ماریاں نیں۔ اکثر اس طرح استاد جی ورگے بندے اخبار پڑھدے نیں، اودھروں کوئی آواز دیوے تے اخبار دے وچوں منہ کڈھ لیندے۔ ہاں، اخبار پڑھ دینی۔ بن سکدی ویڈیو ہلکی؟ نئیں، کچھ نئیں۔ یار، اخبار پرے وی ہو سکدی مٹھے، پتا کی، کاغذ آ یار۔ او بھاجی، بڑھاپا ای اینا ہوندا، منہ اینج نئیں ہوندا۔ یار، انج ہوندا وی اخبار دے وچوں منہ کڈھ کے گلاں۔ ایہہ بھائی، میں وی جگت ہے نا استاد۔ کچھ بھی یار، ہنسانے کے لیے۔ کچھ بھی ہو سکتا ہے۔ کامیڈی چ نا کچھ بھی ہو سکدا۔ میرے ورگا نہ نا کہوے یار۔ کہندا ساڈے گھر انسانی شاور آ۔ اچھا۔ میں گیا تے دادا رالا سٹن ڈیا، منہ چ پیپ دتا پچھوں دی۔ ایہہ قطرہ قطرہ۔ منہ چ پیپ دتا۔ مطلب رالا وی سٹن ڈیا، میں منہ چ پیپ وی دتا۔ آہو۔ نئیں، پتا کی گل اے کالو جی، اینا ڈر اچھا نئیں ہوندا۔ یار، ڈر کاہدا یار؟ ڈر اس رات دا یار، بس۔ یار، پتا کی، تسیں ڈردے۔ سر جی، تسیں لیونگ لیجنڈ او، تسیں پڑھے لکھے او۔ 10 بچے ڈرے نئیں بیٹھے، سہمے نئیں بیٹھے۔ اوہ بچے دیکھ تاں سہی ہن، اس گل تے لافٹر دے رہے یار، جیہڑی مالکاں لوان ڈئی۔ ہاں، تے اودھروں ای دینا وا۔ لے، اودھروں ای دینا وا۔ ہاں۔ یار، لاجیکلی اخبار دا ساتھی کچھ وی نئیں لکھیا اتے۔ اوہ وی پڑھ گئے۔ اوہ وی اپنے کولوں ای۔ بساں الٹ گئیاں، چھتاں ڈگ گئیاں۔ آپے ای پڑھی گیا، بنا لیا۔ اندازے نئیں سارا۔ اندازے نئیں۔ خالی سی ساری۔ اینا بولدا، اوہنے کہیا، "چھڈ دے ایہنوں، رہن دے، ایہنے آپے پڑھ لینی وی۔" ایہنے بنا لینی۔ آہو، ایکسپریشن وی دے رہیا، او ہو ہو۔ ایہہ ظلم اے یار۔ استاد جی، میں تے کہنا، تہانوں مالک نے عزت دتی اے۔ ہاں، یہ بات۔ کیمرے وج رہے 24 گھنٹے تہاڈے تے، نئیں تے تسیں لوکاں دیاں تصویراں چ اینج آندے ہوندے سی۔ ہاں، یہ بات۔ دانش اچھی شرٹ پا کے تے نہ کر۔ یار، ہن ویکھ نا، ساریاں لائٹاں مالک آ نا اپنے نوں کیتیاں وا۔ ساڈے بگے ای ہور طرح دے آؤنے، اسیں چاچے چاچے آؤن ڈئے کی وا۔ یار۔ ایہہ استاد جی نویں پڑھی دے آؤن ڈئے۔ لو، ہن اک گل، تیری زبان ای اک نئیں ہیگی۔ ہاں۔ کسے شوء چ تسیں بڈھا ایداں دا، کسے شوء چ تسیں نئیں، نئیں، نئیں۔ اوہ ٹریک ہوندے آ۔ لے، ایویں ٹریک ہوندے، ایہہ وی ٹریک ای آ۔ کاکا، اک منٹ پت۔ ایہہ ٹریک نئیں گا؟ نئیں، نئیں۔ ایہہ صحیح آ۔ ہن تہانوں دسی وی نئیں یار کی نقص آ تہاڈے۔ ہن ہکا ڈھڈ باہر آئی، دسی نا تہانوں۔ کتھے آ؟ اوہو۔ 3 دن ہو گئے، کھادا کچھ نئیں، نال لگا سارا کچھ۔ صحیح، راتی ہلے سجی منگا کے کھادی آ۔ اوہ نئیں آئی۔ نئیں کھادی۔ راتی تسیں تکے کباب نئیں کھادے؟ نئیں کھادی۔ پرسوں کھادی، اوہ اینی کو بغیر روٹی نان توں۔ کلی سجی بھاویں 3 کلو کھا جا۔ تہانوں سینڈوچ کھوائیے فیر۔ کچھ وی نئیں ہوندا۔ کچھ وی نئیں ہوندا۔ سینڈوچ کھوائیے تہانوں فیر۔ آہو یار، اوہ میرا نئیں جیہڑا ہوندا کلا سینڈوچ۔ نئیں، گھروں بنا، نئیں، استاد جی، اوہ والا۔ استاد جی، میں گھروں بناؤنا وا۔ اوہ سادہ ہوندے آ۔ گھیو نئیں اوہ چ ہونا چاہیدا، آنڈے دی زردی نہ ہووے۔ نئیں، آنڈا نئیں ہوندا، سائیڈاں تے ہلکا لائٹ جیہا آئل لگا ہوندا سائیڈاں دے بس۔ استاد جی، نئیں، ہلکا جیہا۔ چکن۔ گھروں ہن مینوں ہن بھکھ لگی۔ اوہ لگے وچ پئے آ۔ کتھے آ؟ اک ٹیسٹ کر کے دیکھ لو اگر اچھا لگا۔ کاشی۔ اوہو۔ نالے بھائی مٹھے، مونہہ تے وی کچھ لا۔ اینا روپیہ کماؤن دا مقصد ایہہ نئیں کہ توں اپنے مونہہ تے گیٹ لوا لواں، انج کر کے بند کر لیا، کھول لیا، کی لاواں مونہہ تے؟ آہ دیکھ، اسیں کچھ وی۔ یار توں دیکھ، گل تے لافٹر کداں ڈے ڈیا، اوہناں دی گل تے پہرا نئیں دیندا۔ 9 دناں کول تینوں مالک کہندے کلر چینج کرا پتر۔ ایتھوں پتہ لگ گیا بچے کڈے تابعدار۔ یار کرا لا یار کلر چینج۔ توں کیوں گلاں دے کہن تے میں ایڈے ایڈے فٹ فٹ وال کٹا لئے۔ ایہدے وچ کی کی آ؟ ایہدے چ گاجر۔ ٹھیک اے۔ کھیرا۔ ٹھیک اے۔ چکن۔ بند گوبھی۔ ٹھیک اے۔ چکن۔ اوکے۔ مایونیز۔ اوکے۔ ہور کی یار؟ بس ٹھیک آ، کافی آ۔ نئیں نئیں، اوہ کنا کچھ بنا کے نا۔ بس ٹھیک آ، ٹھیک آ، اوکے۔ سادہ سادہ ای۔ چاہ دے نال کہ کلے ای؟ آئے ہائے ہائے، کلے کھا لو۔ ایہہ کر کے نال تھوڑی کو چاہ۔ ہاں جی۔ چاہ تھوڑی جیہی بنا دے، ادھا کپ، تے نال فیر آہ دو دے دے مینوں پیس۔ نئیں نئیں، چاہ بھاویں پنج کپ بنوا لو، کوئی رولا نئیں۔ چاہ بھاویں پنج کپ ای بنوا لو۔ پنج کی کرنے یار، استاد جی نے کی پینی اے، توں وی ایویں پنج لے۔ کالو یار، اسیں وی اک پیس ہور گرم کرواؤنا بھائی۔ ایہہ لائٹ جیہی اے استاد جی، صرف سٹمک دا کر کے میں ذرا کھا رہیا واں۔ یار، اک پیس میرے لئی وی کہنا۔ نئیں، استاداں لئی اے یار۔ تے میں استاداں نال ای ہونا۔ اچھا، استاداں دی وی رہن دے یار، استاد دی وی رہن دے۔ ہیلو۔ آہو، جیہڑا ہوندی یار مٹھے جے۔ اوہ وی استاداں دے نال ای، اسیں کتھے آں؟ یار، مینوں شوکت بیگ صاحب چھڈ کے گئے آ۔ استاد جی لئی منگوا۔ اک چاہ دا کپ دے دے تے نال دو پیس دے دے۔ چاہواں تے میں کہیا جی چاہ تاں تھوڑا جیہا۔ میں اپنی چاہ دا اک کپ کہیا، تسیں اپنا اپنا کہہ لو۔ میں کیہڑا وی چاہ پیندا واں، اوہ کتے مونہہ سلونا ماڑا جیہا کرنا ہوندا کہ ہلکا جیہا۔ ایہو جیہے تاں بابے ہو جاندے نا، ادھی گل دی آواز آؤندی، ادھی گل دے صرف بولے نیں۔ اوہ میں اوہنوں کہیا وی اگ دے مینوں۔ اوہ نہ، میں اوہنوں جدوں کہیا توں اوکے رہ جاندی گل۔ جینوئن ہوندے آ۔ آہو، آہو۔ میں سچی گل کر رہیا۔ ہاں، بالکل۔ آخری چار پنج لفظ کر کے کر کھادے جاندے ہو۔ ہاں، صحیح گل۔ اوہ نہ چاہ دا میں گھنٹہ ہو گیا تینوں میں کہنا۔ یقین نئیں، گل نو ڈاؤٹ بڑی اچھی اے۔ ہٹنا ای نئیں۔ کیونکہ ایہنے نال چھ لائناں لاؤنیاں نیں۔ آ پت اک چاہ پیا دے، ایہہ نئیں۔ آ چاہ پیا دے، اوہ تاں کنی دیر دا کہنا بیٹھا ہو گیا، اوہ بیٹھا سی، اوہ وی اٹھ کے چلا گیا، منگدا تاں اوہدی ہن سندا ای نئیں گل، پتہ نئیں کدھر اپنا اپنا۔ یار، اک پیس ایہہ بڑا مزیدار بزرگ ہونا ای۔ نئیں، نئیں، اک پیس لا دیو یار۔ پتہ کی گل اے استاد جی، ایہہ گل اچھی، نو ڈاؤٹ گل اچھی اے، مزہ آیا، لیکن مووی نئیں بن سکدی۔ مووی ایسی بنے گی۔ پوری فلم بن سکدی۔ 15 سیکنڈ the clip. اس کریکٹر تے پوری ادھے گھنٹے دی فلم بن سکدی۔ ہاں جی۔ ایہہ اوہدی انرجی لیول۔ اک واری اوہنے بولیا نا، ایہنے فیر گل سمجھاؤن لئی نا، اک واری سدھا بولیا کرنا، اک واری الٹا شروع ہویا کرنا۔ اوہناں نے فیر جوڑیا کرنی۔ تاں کہ جیہڑے رہ گئے لفظ شروع توں پورے۔ فیر الٹے۔ وی میں تینوں کہنا چاہ بنا دے، کنی آہو، ایتھے اوکے کی؟ کنی دیر ہو گئی کہنے آ۔ اوہناں نے فیر دوویں لائناں جوڑنیاں، اوہناں کہنا کہہ رہیا کنی دیر ہو گئی آ۔ ایڈٹ کر کے نا، نال اک ایڈیٹر رکھیا ہونا۔ اوہناں دی یعنی کہ اوہ مزدوری ودھائی اے۔ ہاں، ایڈیٹر رکھیا، ادھی گل پچھلے چ، ادھی اوہ چ لا کے اک فائل بنا کے اوہناں نے سننی، بابا آہ کہہ رہیا۔ لیکن استاد نال سنک کرنی۔ اوہ دیکھو استاد۔ یار، فیر ہولی ہولی نا، ہولی ہولی جیوں جیوں عمر ودھی جاندی اے، جیہڑی آواز والے لفظ اوہ گھٹی جاندے۔ ہاں جی۔ فیر تے رہ جاندا، اوہ میں ایتھے رہ جاندا۔ پہلاں تاں میں کدوں دا کہن ڈیا تہانوں، سمجھ نئیں آؤندی، فیر ہولی ہولی فیر اکو ای لفظ، اوئے، ایتھے رہ جاندا۔ بھا جی، ہن گھنٹہ اس گل تے لاؤنا، مکا دیو بس پروگرام۔ مرن توں 2 دن پہلے اوہ وی لفظ ختم۔ میں کہیا جی بس کر دیو۔ اوہ بس، ایتھے رہ جاندا فیر۔ مطلب حق ہو گیا بھائی۔ صحیح گل اے۔ بس فیر اوہ لیا، اوہ نونی لئی لیا اک پیس یار۔ بچیاں لئی وی لیا، بچے تاں باؤنڈ کر گئے نا اسیں۔ بھاویں کٹھا وی۔ نئیں، ایہہ نکی جیہی گل سی، تسیں مکا دیندے، تسیں 15 منٹ۔ نئیں، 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 ایہہ ای تے ٹیلنٹ ہوندا اے۔ گل نوں اگلے تک پہنچاؤ، اگلا مزہ لوے۔ تینوں میں 5 سال ہو گئے اک گل کہہ رہیا کہ مٹھے توں ایڈی اچھی گل کردا، لیکن توں 3 سیکنڈ چ ختم کر دینا۔ فاسٹ کامیڈی اے نا۔ تیریاں ایڈیاں ایڈیاں اچھیاں گلاں، 10 گلاں تے پورا شو ہو سکدا۔ ہاں۔ یس۔ آ دیکھ نا، ایہنوں ہن جنا مرضی ودھا لا۔ آہو۔ آہو، اوہ تینوں کہیا نئیں۔ ورائٹی نہ نا جدوں بندے کول ہووے، اوہ فیر گل اکو ای ودھاندا۔ نہ، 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 لے۔ بزرگ آدمی۔ اک گل آ اوہدی، جنے اوہدے رکھنے نیں، اوہ سارے بنا کے پیش کرو۔ ہاں جی۔ اوہ تسیں اوہ تاں مر جاندے او تسیں۔ آہو۔ اک گل کر کے اگوں دوجی، کنی محنت کردے تسیں۔ صحیح گل اے۔ اک جگت توں کر، میں تینوں اوہدے چ لسی پا کے دکھاؤنا۔ اچھا، جدوں آہو ایداں کردا ایداں، اوہدے چ ہور لافٹر۔ نئیں، نئیں، اسیں لسیاں نئیں پاؤندے۔ بیوقوفو، تسیں اک شو دے بدلے پنج شو کر سکدے او اونے کنٹینٹ نال۔ صحیح گل۔ چلو، تسیں کوئی گل کرو، اسیں لسی پاؤندے۔ آ میں آ کر تے دتی۔ نہیں استاد جی، لسی نہیں پائی دی ہوندی۔ اینی گل چ کنیاں گلاں استاد جی نے کرتیاں، ہے تے لسی ہور۔ تسیں کنیاں کُ کرتیاں بھا جی اینی گل چ؟ اوہ تاں چھڈ توں۔ تینوں تے اک منٹ۔ ایہہ ہی کر، ایہہ چیز۔ سینڈوچ لیا کے تے باؤنڈ نہیں کر لینا، ٹھہر جا۔ چپ کر مٹھے، تینوں کتے یعنی کہ نہ کہہ دیوے۔ ہاں، یعنی کہ ایہہ نہیں ہوندا، مطلب میرا کہ ہے، یعنی کہ۔ نہیں۔ استاد جی ورگے بندے نا، انج گھمن نا تے بٹن اودھر ہی رہ جاندے، مونہہ گھم۔ ایتھے ویڈیو بن سکدی یار۔ مطلب سپیڈی آں میں؟ نہیں، سپیڈی نہیں، پنڈا بن طرح۔ اچھا۔ ایہہ اندر ہی گھم گیا۔ ہاں، اچھا۔ کالر اوہنوں رہ گیا، مونہہ اوہنوں۔ اچھا، ایہدے جدوں بابا بن جانا نا۔ ہاں، ایہہ نویں گل۔ ایہو جیہے بابے جیہڑے ہوندے نا، ایہہ پکے پکے بیٹھے۔ فل اچی آواز چ بندہ گل کردا وا تے اگوں فیر گل جواب دیندے۔ ارشاد آیا وا۔ چاہ؟ میں نہیں پینی۔ یعنی اینی کُ اچی آواز چ کہ چار پنج گھر سن لیندے نیں، اوہ اگوں فیر غلط گل کردے۔ اوہدی انرجی ضائع۔ آہو۔ مبارک۔ دیکھ لو یار، مٹھے ہلے ترنی۔ اوہ عذاب چ پیندے، اوہناں دی ویڈیو بنن والی ہوندی اے۔ ہاں۔ او میں کہیا ارشاد، ہاں؟ اچھا، اگوں ایہہ کہہ کے دوبارہ سن لو۔ ہاں۔ او یار بھائی مٹھے یار۔ ہلے مکی نہیں اے۔ اوہ ہلے مکی نہیں۔ مکی بس۔ مکی یار۔ ایہہ تھوڑا نا آواز بیل بجا دیا کرو، ٹی۔ گل سناؤن دا وی اک حساب کتاب ہوندا۔ استاد جی، تسیں مہان ہو، لیکن گل، تسیں نو ڈاؤٹ کنگ میکر ہو، تسیں برانڈ میکر ہو، لیکن گل کرن دا مقصد ایہہ وا۔ اوہ جھپ نکلے گا کتے، ایتھے کھلو کے گل کر۔ نو موڈ، نو موڈ کی ہوندا؟ ٹھہر جا توں۔ اللہ تیری زندگی کرے۔ نکلن لگا کدھر نوں۔ لے دس۔ کیوں؟ کیسا؟ توں کتے میپ دیکھ لیا ایں کر کے۔ ایہنے جدوں بابا بننا نا، آہ حقہ، وی گلاں کردے کردے بابے نال حقہ پیندے آ۔ ایہہ اینا بولنا ایہنے وی گلاں کردے کردے۔ نا بئی اوہدا کی بنیا، اوہ کڑی سنیا وی رُس کے گھر آ گئی۔ ایہنے اوتھے وی ایہہ کرنا۔ ایہہ تاں جینوئن ایداں کردے نے لوکی۔ ہاں۔ ایہنے اوہدے وی کر، نا بئی کی بنیا اوہدا، بس۔ انکم چ بیس نکل رہی اے۔ ایہنے اوہدے وچ وی گل ہی کردیاں کرنی۔ اوتھے وی دھواں کڈھ۔ اوہ چ میں کہنا، نا اوہ گئے سی پہلاں اوہنوں، کتھے آ گئے، کتھے آ گئے فیر اوتھے۔ ہاں؟ اوہ ککڑ رکنی نہیں۔ یار، کیا بات ہے۔ لیکن گل کرن دا مقصد پتا کی استاد جی، تسیں اپنی صرف جسٹ باڈی ول توجہ دیو، میرے ڈیٹیل توجہ دیو، ہلکا جیہا ڈھڈ باہر۔ یار۔ اچھا، نہیں مٹھا جی، آ جا کے اک دو گلاں استاد جی، گل بندی نہیں۔ اس گل دا مقابلہ نہیں ہویا۔ سکرپٹڈ کم رکھیا نا، کم نہیں ہوندا۔ ہے نا؟ پہلے حقے دا تے مزہ لے نا۔ حقے والی گل دا مقابلہ نہیں ہے۔ سکرپٹ تے کوئی نہیں استاد جی، بیٹھے بیٹھے تہاڈی چھتر چھایا چ ماڑی جیہی چھیڑ خانی کر کے تہانوں بلا رہے آں۔ اسیں تے بڈھا شیر جگا رہے آں۔ لیکن سانوں نہیں پتا وی شیر مزید سون ڈیا۔ اوئے ہوئے ہوئے۔ لیکن اسیں بڈھا شیر نہیں جگاؤن ڈئے جی۔ یار، ساری دیہاڑی دیاں گلاں تے حقے والی گل اک برابر۔ بھا جی، توں تینوں لگنی آ، اللہ خیر کیتے، تیرا نواں نواں کم آ، توں تاں اپنی بیس بچاؤنی آ۔ کیا کہنے، کیا کہنے استاد جی، کیا کہنے یار، ایہہ گلاں جیہڑیاں نا۔ ایہدے ورگے بابے، ہاں جی بھا جی۔ جدوں ایہنے بڈھا ہونا نا، بولی جانا، آپ رشتہ کراؤنا۔ آ کر دیو، آہ چنگا منڈا۔ اوہناں نے کرتا تے اوہ عذاب پے گیا، طلاق۔ چاچا توں کیا، میں تے ہور وی بڑا کجھ کہندا رہنا۔ تسیں اپنا وی تاں حساب لاؤنا سی۔ اوہ وچ نہ پاؤ پئے حقہ۔ ویسے ایہہ ہن دوسری واری بندی نہیں سی، ایہہ غصے نہیں، نہیں، ایہہ کنٹینیوٹی آ گئی تیری۔ ایہہ حقہ جی۔ بیٹے۔ ایہہ دوسری واری نہیں سی بندی۔ نہیں، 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 کوئی گل نہیں۔ دانش جی، تسیں اوہناں دا تینوں پتا ساری انویسٹمنٹ کناں دی اے؟ شاہ جلال تے بادشاہ۔ ایہہ تاں نہیں ہوندا وی۔ آ پچھلے شو چ ایہناں نے پونا گھنٹہ ساریاں نے مینوں، ایداں دے بابے ایداں، ایداں دے بابے ایداں۔ ایہہ غلط گل آ وی اپنے لافٹریے بٹھا کے۔ اچھا، لے، لے۔ اچھا وی تسیں دسنا وی ایہناں دی میری گل چ کی فرق آ؟ فرق آ۔ استاد جی، تسیں برانڈ میکر ہو۔ میں ایکٹ کر کے دس رہیا وی ایہہ صاحب۔ سوچو، ویڈیو بندی ہووے وی بابا کھچدا وی بول رہیا، کی لافٹر آؤن گے؟ کی لافٹر؟ استاد جی، اوہناں دے حقے چوں پانی تاں میں لیا، ایہہ نہ کر۔ کوئی شک نہیں استاد جی، تہاڈی قابلیت تے سانوں مکمل بھروسہ وا۔ تسیں نہ اینیاں صفائیاں دیو، سانوں پتا ساڈا استاد بھائی مٹھے، حقے والی گل۔ یار، استاد جی ورگے بندے۔ اک گل توں فل بڈھا ہو کے وی نہیں کہہ سکنی۔ کیہڑی؟ کہ میں جوانی چ بہت سوہنا ہوندا سی۔ توں اوتوں وی خالی۔ تیرا بڑھاپا وی حساب کتاب لا کداں دا لنگھو۔ نہیں، میں تے بڑھاپا وی تیرا جھوٹ چ نہیں۔ حالانکہ ہر دنیا دے بابے کول اک گل ہوندی اے۔ اک گل ہوندی۔ استاد جی، میں جوانی چ بہت سوہنا سی۔ اوہنے تصویر وی رکھی ہوندی بلیک اینڈ وائٹ وٹاں والی، ایہہ اوہ وی نہیں کہہ سکدا۔ اوہ لیکن استاد جی، ہتھ نال نٹ ڈھلا کرو نا، اودوں ایداں دا تہاڈے ورگا مونہہ۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ بڑے سخت جیہے نین نقش نیں تہاڈے۔ یار، ویاہ دی مووی دے وچ نا، ویاہ دی تصویر دے وچ کیمرہ مین پنج واری کہوے نا، ایکٹر فیر ستے ہی ہوندے۔ میں تاں پنج واری کہہ تا، فیر ہلکی جیہی اکھ تے کھولو۔ ایکٹو کوئی نہیں کہندا camera. Action. Smile. Action, smile. Smile. سمجھدے کہ؟ نہیں۔ سمائل وی کہندے نیں، فیر آئیں ہونا۔ ہلے وی حقے توں پچھے ای اے۔ نہیں، نہیں، ٹھیک اے، میرے اگے بندے پنج واری وی کہو۔ نہیں، نہیں استاد جی، نہیں۔ استاد جی، مٹی۔ بچے نے تاں مننا ای نہیں، ایہنوں پتا ای نہیں وی ایہہ گل کیہڑی چلن ڈئی اے، ٹریک کیہڑا وا۔ ویڈیو آ ایہہ۔ ایہہ ہور چیز آ، ایہہ گورے دی کامیڈی کرن ڈئے اسی۔ اچھا، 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 تے مینوں وی دس۔ استاد جی نوں پتا نہیں گورے والی کامیڈی۔ مینوں تے دس پہلے، میں ایتھے دی سمجھی جانے آں۔ میں وی تینوں تاں منجی تے بہا کے اگلا حساب لا رہیا بابے دا۔ نہیں، سیریسلی استاد جی۔ او لے آ، بنا لا چاہ۔ اور رامی صاحب بولن ڈئے۔ فیصل رامی۔ ہاں جی، اوہ آ گیا؟ آ گئے، آ گئے۔ جڑ گئے۔ آ گئے تے ہن ای کھان لگ گئے نیں۔ نہیں استاد جی، تسی نا پچھلے سال نالوں ایس سال تسی بڑے اللہ دے حکم نال اگریسو ہوئے او۔ اے بلکہ رنگ تہاڈا نکھر کے باہر آیا وا۔ بھائی جان، میں 8-9 مہینے پہلے اوہ گولی چھڈی آ، اوہدے نال میرا ویٹ گین ہویا سی۔ اسی تاں کئی گولیاں چھڈیاں۔ نہیں، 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 اوہدے نال میرا بڑا فرق پیا سی بھائی، تہانوں نہیں نا پتا اوہ۔ استاد جی، اوہدے نال وزن ودھ گیا سیگا۔ اوہدے نال وزن وی ودھدا وا، اوہدے نال ہور بڑا کجھ گھٹدا ودھدا باڈی۔ نہیں، فیر رنگ اینا صاف کداں ہویا؟ یار، تینوں دس، رنگ تے تینوں دسن تے دیاں کہ میں اوہ چھڈ دتا۔ او یار، گولی چھڈ تی، گولی دے نال میں واپس آؤن لگ پیا اپنے جسم تے۔ سورج۔ 92 کلو تک چلا گیا سی، ہن 83، 84 رہ گیا۔ تن سینڈوچ کرنے سی۔ 4 کلو میں ہور گھٹاؤنا وا، میں فلیٹ ہو جانا۔ ویکھیں، میں پینٹ شرٹ پا کے، بیلٹ لا کے تینوں دکھاؤنا وا۔ سارے استاد جی دے آ، کوئی رولا نہیں۔ سینڈوچ چیک کر۔ نالے استاد جی، اکو شکل تے ہے ای نہیں۔ باہر نہیں نکلنا تسی، باہر نہیں پھرنا ترنا، گھٹا مٹی نہیں پینا منہ تے۔ تسی تے آوارہ گرد جے اپنے محلے۔ او یار، ایہہ نہیں مٹھے آ تے اوہ آ۔ گھے والے۔ نہیں، نہیں، کشمیر آئل لائٹ جے وا، تہانوں اگر کولیسٹرول دا مسئلہ بنے، میں ذمہ دار ہاں۔ آہ تے فیصل ہسپتال آ، بھج کے دوائی لے آؤنی۔ ایڈی کاہدی ٹینشن استاد جی، اللہ خیر کرے۔ ایہو جیہے بندے بڈھے ہو کے نا، بوتل نہیں، اوہدے چ پیپ ہوندا، اوہ ایتھے ماری جانا۔ پیپ اوتھے میرے منہ چ پائیں پیپ۔ یار، منہ تے سدھا رکھیا۔ یار، استاد جی ورگے بندے جو بزرگ ہوئے نا، VCR والی دکان تے، چاہ والی دکان تے، اک چاہ فری لین دی خاطر کہی گے۔ نہ، بٹ پٹی میں کیتی آ۔ تے اوتھے بزرگ ہو کے وی اوتھے اوہ آواز کر کے دکھان کتھے تے۔ بٹ پٹی میں کیتی سی۔ میں کیتی سی بٹ پٹی۔ نہیں، اوتھے دسن والے کیتی آ۔ اوتھے وی تتی آواز کڈھن گے، دس گل۔ ہاں، فلم یوٹیوب تے پئی آ۔ نہیں یار بھائی مٹھے۔ نہیں، نہیں، تیرا تاں کجھ وی نہیں بننا، تینوں میں ہن اک پیس دیتا، توں دل کرے ساڈے گیت گا لویں تے ترانہ گا دیویں۔ استاد جی، تسی تے اوہ بندے جنہوں دیکھ کے لوکاں نے گلاں کرنیاں، اسی تاں تہانوں چھیڑن ڈئے آں۔ یار، ایہہ کیسی بکواس۔ نہیں، نہیں، صحیح گل آ، تسی سو جاندے او، جگتاں کرنیاں۔ دانش، تیری ساریاں گلاں اک سائیڈ تے، جیہڑا توں کہندا سی بڈھا شیر جگاؤن، توں حق دا ساتھ دتا، سچ دا پرچم تے بلند کیتا۔ ہاں۔ بچے بسیٹ 25-25 ہزار تے فیر کھان نوں ملنے کہ نہیں؟ بسیٹ کی 25-25 ہزار تے فیر کیہڑی؟ توں ایویں ہن گلاں جیہڑیاں چھیڑی جاویں تے پتا کنی واری بٹ بھٹی دی گل کرتی۔ ہاں۔ 87 وار تے میں سن لئی آ۔ چلو، تسی وی اک ادھی واری کرو نا۔ صرف ایکسپلین کر رہے آں بس، ہور کجھ نہیں۔ ایہہ نال نال گل وی بڈھی ہوئی جا رہی اے تیری۔ ایہہ بات۔ ہاں، تسی وی کر لو۔ بھائی مٹھا ایڈا ماٹھا وا، اوہی گل کر لو۔ نہیں، ہے ای ماٹھا، جدوں میں کہواں کہ سب نوں پتا وا۔ کنجوسی دا مہاراجہ وا توں۔ اے کیوں، ہن دیکھو نا۔ ٹو پیس پایا۔ ہاں۔ تے ایئرپورٹ تے پیپ والا چورن کردے یار۔ مٹھا۔ آہو۔ ہاں۔ اوہ ویکھو بچیاں نوں مزہ آیا۔ یار مٹھے، کل توں نا توں آہ گھیو، ایہنوں گھیو نہیں لاؤنا۔ اوہ مینوں امی جی نے وی کہیا سی، میں کہیا تسی گھیو نہ کھایا کرو، بیگم میری لا دیندی آ۔ میں کہیا سی، میں کہیا لائٹ جیہا لائیں۔ اچھے لگے استاد جی، لیا دیا کراں؟ اوکے۔ چار۔ ہور پئے چار پیس کھا لیو۔ نہیں، نہیں، اوہ اک وچوں میرا نا، باقی تن۔ گھیو والے۔ تیرا کی ہے؟ توش کھادے تسی کدی، توش؟ ہاں جی، لیکن ساتھیو گھیو والے ہوندے آ۔ ہاں، میں بڑے کھادے یار۔ بھلا توش دو طرح دے آ، اک روش ہوندا، اک توش ہوندا وا۔ اسی اوہنوں توش کہنے آں، جیہڑا ڈبل روٹی نوں فل آنڈے چ چینی دے نال مکس، مٹھا جیہا۔ ہاں، روش اوہ ہوندا وی جیہڑا دیسی مرغ دا، کسے ہور شوربا دا۔ جیہڑا خاموش ہو کے کھایا جاوے۔ سمپل آنڈے چ چینی پا کے نا۔ ہاں جی۔ ایں کر کے، اوئے کی مزہ۔ اوہ کھاندے تسی؟ بہت۔ میں تاں ڈیلی اوہی کھانا سویرے۔ امی نے بند کراتے، امی کہندے توں گھیو نہ کھایا کر۔ چنگا کیتا۔ آئل بند کرا۔ استاد جی، اوہ تہاڈے والا سسٹم اے ایہناں نوں۔ اوہ کس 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 دنیا ٹرول میرا وادھا وا۔ استاد جی، تسی نا کھاؤ پیو جو مرضی، اپنی فزیک دا خیال رکھیا کرو۔ صحیح گل۔ تہاڈا ڈھڈ بنین توں باہر آؤنا وا۔ تسی باہر تھڑے تے بیٹھے ہو بزرگ بن کے، تہاڈے بچے نے تہاڈے ڈھڈ تے چن جیہا بنا لیا کرنا، مار کے لے۔ تسی آہ کی بنا کے گیا؟ اچھا، ایہہ تیرا اندازہ ہو سکدا نہ ہووے تاں۔ نہیں۔ ہو وی سکدا۔ نہیں، ہن دوڑن والی مشین لیاندی آ۔ غلط وی تے ہو سکدا۔ اوہ اودھر دی وچاری، اوہ وچاری، اوہنوں خلیاں پے گئیاں، اینی سادے نہیں، دوڑدے آ استاد جی یار، توں چلے جاندا، میں تینوں کوئی پتا وا کسے گل دا؟ ایویں پائی آ یار، اوہناں نے پیسے لئے، اوہناں نوں پتا میں اپنی شے دے پیسے لئے۔ ہیں؟ مریا شتر مرغ پچھے لٹکا کے کہندا، مینوں ٹورسٹ کہو۔ مریا شتر ایڈا وڈا وا۔ انج ردیاں پائیاں۔ نہیں، اس مشین توں کوئی فائدہ وی لوو۔ نہیں، نہیں، نہیں۔ فائدہ لین ڈئے، تسیں وی ذرا بھجنا شروع کرو، تہاڈا پہلے والا حساب نہیں رہیا ہن۔ ہاں، ہن میں سلم سمارٹ ہو رہیا نا۔ نہیں۔ باڈی لینگویج ہور ہو گئی آ۔ رونالڈو نہ کٹاں اک سال دے وچ تے مینوں تسیں مٹھا نہیں کہنا۔ میں کہاں ہن وی شرط لا لو نا، میں تہاڈے نالوں چھوٹا واں، میں تہاڈے نالوں بہتا تیز دوڑ۔ اوہدی وجہ پتا کی؟ توں ساری زندگی کم دوڑ کے کیتا، اللہ نے کوئی کنوینس دتی نہیں۔ مٹھے، سکولاں دے باہر اک بندہ سائیکل تے گتے دا جن والا ماسک ویچدا ہوندا سی نا، ربڑ نال پا لئی دا سی۔ ہاں، ہاں۔ ہاں۔ چیک کر۔ ہاں۔ یار، ساڈا اندازہ، استاد جی، اوہ کلا نک لال رنگ دا تے مچھاں سکول دے باہروں ملدیاں ہوندیاں سی۔ ہاں۔ چیک کر۔ یار، استاد جی ورگا ہلکا جیہا ڈھڈل بندہ نا، میں، سوری یار، استاد جی۔ ڈھڈل اوئے، بدتمیزی کر رہے۔ نہیں، نہیں، بدتمیزی نہیں۔ بدتمیزی نہیں ہے۔ آپ شر نہ پھیلائیں، شر نہ پھیلائیں۔ شر نہ پھیلا پہلے۔ محفل دے باہر گرم والے کول کھلو کے کہی جان گے، چول ہی نہیں ملے مینوں۔ ویڈیو بن جاندی؟ نہیں، تے ویڈیو نہیں۔ اچھا، بن سکدی، تسیں بناؤنی نہیں ہیگی۔ صرف گل ہی۔ بن رہی ہے، جیہڑی بن رہی بس تے ہی مان لیا۔ نہیں استاد جی، تسیں اپنے ہالے وی حقے والی گل توں بہت پچھے۔ نہیں، سیریسلی۔ استاد جی، حقے والی گل تہاڈی ریکارڈ۔ ایہہ تسیں کوشش کرنا نونی جی، سچی، ایہہ تہاڈے لکیراں ودھن ڈئیاں۔ ایہہ تہاڈے ہن گلاں فولڈ ہونیاں، جیویں ٹی وی تے کھول کے دیکھی دا۔ کاپی کر کے حقے والی دکھا۔ استاد جی، میرے کول نہیں ہونی، میں چاہواں وی تے نہیں ہونی۔ استاد جی۔ بولنوں نہیں ہٹنا۔ بھائی مٹھے ورگے بندے آ جڑے، او یار توں گیا سی اوتھے۔ نہیں، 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 بڑا۔ جو استاداں نے کرتی آ، اسیں اوتھے تھم لاتا، بند لاتا وی یار استاد جی کی کامیڈی کوئی کر نہیں سکدا۔ میں کہیا پورا سال ایداں دی گل نہیں ہونی ہن، جڈی وڈی گل۔ اوہو، میری سن گل۔ استاد جی، صحیح گل کر رہے ہو تسیں، ایہناں کولوں وی بھاویں پچھ لو۔ نونی، راستے ہور بڑے آ، ہور راستے اپنا لا۔ اک سال پوری، اک سال۔ ایہہ راستہ اوہدے وی لوکاں نے الزام لایا، ایتھے وی لایا ہویا، بڑے بڑے تے لگا ہویا۔ ایویں نہیں، نہیں، نہ پا۔ ایہہ الزام نہیں۔ اچھا، اچھے بندے دی تعریف کرنا الزام تھوڑی۔ میرے پت، ایڈی وی نہیں نا، ایڈی وی نہیں کتے۔ اصل چ نونی سمجھدا کم نوں۔ ہاں جی، بریک۔ اچھا یار، کل اک بندے نے میل کیتی، اوہنے کہیا یار کالو نوں ہٹاؤ، ایہہ جان بجھ کے۔ ہاں یار، نہیں، اوہنے کہیا جان بجھ کے کردا، ایڈی کوئی گل نہیں۔ اسیں وی زندہ انسان آں۔ اللہ دی ایہنوں جدوں دا کہندے تسیں ایہنوں، جدوں دی تسیں ایہدی دھیان پواتا نا، ایہہ ہر 10 منٹ بعد ایہہ آئٹم اللہ دی قسم ہے، سچ قسم کھا۔ اور ایہہ استاد جی ایہنوں اپنے ولوں آئی آئی سمجھیا وا۔ ہاں۔ اتنا زکام ہویا، یقین کرو، کھانسی ہوئی ہے تاں۔ نالے میری اک گل سنو، تسیں پورا سال اک دوسرے نال سر جوڑ کے کہو نا یار، آہ گل ایداں، ایداں، ایداں آہ کراں گے۔ نہیں، نہیں، الحمدللہ، نونی، اس چیز دا تینوں پتا، سوائے مشاعرے توں کوئی شے نہیں لکھی دی، اوہدا کرم آ، ایہناں دی محبت آ۔ میں کہیا تسیں سوچ کے آمد وی کر لو تے آہ نہیں آمد ہو سکدی آ۔ یار، اسیں تاں پہلے من گئے برانڈ میکر نیں، کنگ میکر نیں، ایہہ اس خطے دے ہے ہی نہیں۔ یار، بحث بندی نہیں پئی تیری۔ دانش، توں انج آ، چھک دا نا سنک آؤٹ ہویا ہوندا۔ اچھا، منہ بعد چوں ہلیا سی۔ تے انج کردا۔ اچھ۔ نہیں۔ ایہہ گل ویڈیو والی۔ ہائے ہائے۔ آہو، پہلے سر بھج گیا وا تے بعد اچھ۔ استاد جی ورگے بندے چھک مارਦੇ۔ مستری کول بیٹھا اوتھے، کہندا ایہنوں سنک کر دے ذرا توں۔ سویرے سویرے کالو ورگے بندے۔ ایہدے ورگے بابے جدوں ہو جاندے نیں، اللہ خیر دی۔ چھک مارن لگدے نیں ایہہ کر کے، چھک مارن لگدے تے اک بندہ بچہ آہندا آ، تایا ابو، ایہہ کہنا۔ ہن ایتھے آندے نیں، ہن توں کہیں تایا ابو۔ تایا ابو۔ ہاں۔ یعنی اپنی مرضی دی چھک ہوندی اے۔ ہاں جی۔ واپس وی لے جاندے۔ جی، فارغ۔ یار، اک ہوندی اے مس چھک استاد جی کہ نہیں، مطلب اوہ نارمل جیہی رہ جاندی نا، اوہدے چ پریشر نہیں رہندا۔ تے اوہنوں سکپ نہیں کر دیندے۔ آ ویکھیو ہن۔ تایا ابو۔ ہاں، کی؟ کی گل آ؟ اچھا ہے۔ اک ہوندی اے استاد جی مس چھک کہ آن لگدی اے تے آندی نہیں۔ نہیں آئی۔ ہاں، اوہ جدوں کہندے بئی سورج ول ویکھو، لائٹ ول ویکھو، فیر آندی۔ اوہ بہت بھیڑی کنڈیشن ہوندی جیہڑی۔ کئی اوہ بندہ انج انج کردا رہندا تے ہوندی نہیں۔ آہا۔ کئی بندے گیدرنگ چ بیٹھے ہون تے اپنی اُباسی بڑے طریقے نال روکدے۔ نہیں، نہیں، فیصل رحمان کر لیندا۔ فیصل رحمان نوں اُباسی، ایہناں نوں فیصل نے کرنا۔ تسیں گلاں کرو فیصل۔ ہاں جی۔ یار بہت اچھے یار، کیا بات آ، اوہی گل فیر اچھے طریقے نال۔ یار ایداں ہونا نہیں چاہیدا یار۔ میں ایدھروں ویکھدا رہ گیا، پورا منہ اڈیا کریکٹر نے تے اگوں انج کری جا رہے بس۔ تھلے اُباسی لے رہے آ۔ ایکٹیویٹی کر رہے۔ استاد جی نے جدوں فل بابے ہو جانا نا، استاد جی نے باسی لیا کرنی اے تے بند نہیں ہوئے گا۔ ایہناں نے منڈے نوں آواز مار کے، "آ، ودھ گیا۔ میری باسی بند کر دے۔ پورا یار سال۔ استاد جی نے جو بزرگ ہو جانا نا، لال مہندی لے کے چوک چ بیٹھے ہونا۔ کہنا، "تائی دھوندے نئیں؟" "اوہ پانی بند ہو گیا، دھونی کتھوں آ؟" سادیاں گلاں نئیں۔ آ تے محلے جا۔ جینوئن۔ ایہہ گورے دی کامیڈی آ۔ چاچا ایتھے بیٹھے تسیں۔ نئیں، ایہہ گورے دی۔ اوہ کہندے، "پت پانی بند ہو گیا،" تے نارمل گلاں نیں یار۔ ایہدے چ اوہ کتھے آ کوئی کامیڈی؟ کامیڈی دا کوئی اک سچوئیشن کتھے آ؟ استاد جی پہلی لافٹر آیا وا۔ 2 سال پوری، ہن سال اک ہور ودھ گیا جی۔ 2 سال وی سر جوڑ کے محنت کرو نا، ایس گل دے مطابق کی کڈھنا۔ یار، اوہ تے اوہناں نے کرتی، اوہ ایداں دیاں ای کردے۔ تسیں وی تے کوئی اک ادھی گل تے کرو نا۔ سکھ رہے آں اسیں۔ پت تسیں کوئی 30 سکنٹ والی کر لو، اللہ رکھے خیر زندگی۔ نئیں، نئیں، میں حساب لایا، میرا فارمیٹ تھوڑا چینج اے تہاڈے نال۔ ہاں جی۔ استاد جی۔ استاد جی۔ ہاں، میرا فارمیٹ ایداں دا وا کہ اوہ قدرتی اک دماغ دا ایداں دا کہ اوہ نا اک سچوئیشنل جیہی گل بندی۔ ہاں جی۔ اوہ تہاڈے چ ہدایتکاری والا سسٹم آ۔ دانش، اسیں تاں شروع توں کہیا برصغیر پاک و ہند توں ہٹ کے آ تسیں۔ اوہو۔ تسیں اس خطے تے ہے ای نئیں۔ نئیں، ایہہ نئیں۔ گورا تہاڈی کامیڈی، ادھے کارٹون تہاڈی کامیڈی توں بنے آ۔ یقین منو، فلنسٹون کارٹون دے ولن ورگا مونہہ آ تہاڈا بھاویں، لیکن ٹیلنٹ دی دنیا چ تہاڈا کوئی ثانی نئیں اے۔ نو ڈاؤٹ۔ ہن تسیں دیکھو، ایہہ جیہڑا کنٹینٹ اے نا، ہاں جی۔ ایہنوں تسیں چاہ تے لے جاؤ کہ اینا بولدا وا کہ چاہ دا گھٹ بھردیاں وی بولدا تے کپ دے وچوں بلبلے وجی جاندے آ۔ او میں تینوں کہیا سیگا اوتھے جا کے تے سویر تک واپس آ جائیں۔ اوہ دیکھیا، جدوں تسیں اوہدے تے بلبلے مارو تے اوہدے اندر کر کر ہوندا۔ ہاں جی۔ یعنی مقصد اے، کنٹینٹ ایہہ اے کہ رکدا نئیں، رکدا نئیں۔ ہاں جی۔ کنٹینیو بولدا۔ کنٹینیو بولدا وا تے ہن تسیں ایہدے تے 20 آئٹماں پا لو۔ پا لو، صحیح گل۔ برش کردا وی بولی جاندا۔ ہاں، سگرٹ پیندا، سگرٹ کھچدا وی بولی جاندا۔ کدوں دا ای گل آ، میں تینوں کنی کہیا سی۔ یار توں کنٹینٹ تیری نئیں گل کر رہیا۔ یار استاد جی نا، تسیں اوہ دیکھنا بزرگ پن آ وی ایہناں نے انج کر کے عابد شیر علی دے جلسے چ بیٹھے ہوندے نیں بزرگ، عابد شیر علی تقریر کر رہیا، فیر کہی جانا نال دے نوں، "کدوں آؤنا عابد نے بھائی؟" ایہہ اوہ تقریر تے کرن ڈیا۔ ہاں جی۔ اج وچ سال ہور ودھا لیا نے۔ سادہ لوک ہوندے نیں وچ یار۔ آہو، میں سادہ ای گل کیتی اے نا۔ 3 سال، 3 سال وی لگے رہو۔ یار، بھاویں 100 سال ودھ جائے، اسیں گلاں کرنیاں وا۔ یار، ناڑ والے چوں۔ ایہہ جیہے بابے نیں، تن گلاں کردے نا، لائک اک گل کر رہے نیں، اینا بولنا وا، کنٹینیو ایہنے اینا بولنا وا وی ہن میں گل تیرے نال کر رہیا تے توں آ کے مینوں پچھیا کہ ابا جی، اوہ امی کہندی آ چاہ پی لو۔ ہاں۔ ٹھیک آ، ایہہ توں وچ مینوں کہنا وا۔ تسیں گل کر رہے۔ تے ہن میں کہنا، بھائی اپنا دین محمدا، ایہہ 4 دن پرانی گل آ، تینوں میں ایتھے بیٹھے نوں کہیا وی یار میرا کم کر دے، میرے دو سیٹ سواؤنے آ توں، تے میں اوہنوں پینا، میں اوہنوں کر دے۔ اودھر وی رسپانس پورا اوتھے ای۔ یعنی چپ نئیں کرنا اوہنے، ٹیمپو نئیں توڑنا اوہنے، اینا وی نئیں کرنا کہ یار ہن توں کہہ دوبارہ کہ یار میں تینوں کہہ رہیا اوہنوں کہ میرے سلوکے سی دے۔ امی کہہ رہے چاہ پی لو۔ ایہہ پاؤ دا ایہہ وی نئیں دینا۔ تے بولدے ای تیری وی گل سننی اے۔ ایہہ ٹیکنیکل گل آ۔ تے ہن میری آواز آ رہی، اوہدے چ تیری سمجھ نئیں آ رہی تے اوہ کداں سننی اے؟ ٹھیک آ، چل۔ 2 دن ہو گئے میں کہن ڈیا وی تینوں اوتھے چلا جا، وی اوتھے آ کے پی لینا میں، وی میں تینوں کہیا وی اوہنوں کہہ وی میرے کول نئیں سوٹ ہیگا کوئی۔ واہ، واہ، واہ۔ ہے نا؟ ایہہ بڑا یار، کیونکہ میں تے رکنا نئیں۔ یار، تیری مینوں لفظاں دے وچوں لفظ آئے نیں مینوں۔ اک واری استاد جی واسطے بھرپور تالیاں۔ ہاں۔ خیر، چل، 10 منٹ پئے آ۔ کریٹیوٹی آ اوہناں نے۔ او شاہ، ماشاءاللہ، تسیں ہن منے آ؟ اسیں تاں بچپن توں، اسیں پیدائش توں پہلے تے منے ہوئے کہ استاد جی کریٹیوٹی یار، کیا کہنا، کنگ میکر آ۔ لیکن استاد جی نے اوہ بزرگ بننا کہ 15 پھل لے کے آئے ہونے آ، آپ کو اک نصیب نئیں ہونا کھانا، دند ای ہے نئیں بھرا، میں نئیں کھا سکدا۔ اچھا، ایہنے اینا بولنا، ایہنے 80 سال دا ہو کے جدوں واش روم چوں باہر آیا کرنا نا، تے ایہدی نونہہ نے کہنا، "ابو جی، کوئی پھکی شکی کھاؤ۔" "نئیں، میں آپ ای بولن ڈیا سی۔" او یار۔ ایہہ نا، تسیں سوچو کیہڑا مزیدار گل اے۔ کریٹیوٹی، مٹھا جی، کریٹیوٹی آ۔ ایہہ نئیں ایہو جیہے بابے دا بڑے شعر آ گیا۔ ایہہ نئیں۔ دیکھو، ایہنوں ہن توڑ لے توں، مینوں کہہ کہ اس ٹریک نوں گھنٹہ، 2 گھنٹے توڑنا، میں تینوں توڑ کے وکھا داں۔ ایہہ ہوندا سر رکھنا۔ کامیڈی عمر دے تقاضے حساب نال۔ نئیں بیٹا۔ میں کر رہیا 26، 28 سالاں والی، تسیں کرنے 52 سالاں والی۔ قسم اے، میں تینوں کہہ رہیا، میں تینوں 5 سال ہو گئے گل کہہ رہیا۔ مٹھے، اپنے چ ٹھہراؤ لیا۔ قسم اے، بہت مزیدار گل ہوئے گی۔ 4 سال لگ جانے ہن تہانوں، 4۔ 5 لا، 5 لا، 6 سال، لیکن جو وی کراں گے اپنے بل بوتے تے کراں گے۔ اودھر رحمت تے اڈاریاں ماریاں نیں۔ صرف جاب پکی کر رہیا وا، 4 سال کڈھ دے گا توں ایداں وی۔ نئیں، میں رہواں نہ رہواں، تہاڈے کول 4 سال آ۔ ہاں۔ شیو کراؤن جانا نا، ایہہ جدوں بابے ہو جاندے تے شیو جدوں کردے، اودوں کی عمر ہر وی چپ کر کے بول۔ اوتھے نئیں ہٹدا۔ اوہنے سپیشل ایہدے لئی بانگ رکھی۔ ایتھے بانگ لاؤندا، ہلے کردا تے فیر کوئی نا، قادر صاحب، ہم سب قادر۔ اوہ ایتھوں کردا، اوہنوں پتہ ہلنا نئیں۔ ایڈے ٹکو ٹک کرا کے نا ایتھوں پہلا کرے ٹک، دوجا ٹک تے ٹک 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 ٹک۔ ایہہ کی آ؟ اوہ چپ کر کے تے بہندا نئیں۔ استاد جی، تہاڈی گل بہت سیریسلی۔ اوہنے کہیا، اک منٹ استاد۔ اوہنے کہیا، "بابا جی ہلیو نا۔" ہن توں مینوں کہنا، "بابا جی ہلیو نا۔" ایہہ شیو کر رہیا بابا۔ بابا جی ہلیو نا۔ ہلنا کتھے، میں کتھوں ہلنا بھائی، میں تاں اگے وی کیہڑا ہلدا واں، میں تے اللہ معافی، میں تاں کدے زندگی چ نئیں ہلیا شیو کراؤندا۔ میں ہلاں، میں پاگل آں، ٹک لوا لواں، جے مینوں نئیں پتہ میں ہلیا تے ٹک لگ جانا۔ تے بولی جانا وا۔ چپ ای نئیں کرنا ایہنے۔ ایہہ ہن پتہ کی آ، میں تینوں دسدا، جوانی چ بندے the control ہوندا۔ ایج دے نال نال نا دماغ کنٹرول چھڈ دیندا، فیر دماغی طور تے ایہنے چپ ہویا کرنا وا۔ لیکن ایہنے بولی جایا کرنا، یعنی ایہدے وس چ نئیں ہونا وی میں کتھے پاز لینا۔ ہاں۔ ایہنے رات نوں مالشی نے آ کے صرف ایہدے بُل گھٹیا کرنا۔ یقین کر۔ یار، استاد جی ورگے مالشی دا ایہدے گھردیاں نے تے پوتیاں نے کی کرنا، "دادا ابو، بُلاں تے چڑھاں؟" بُل پتلے کر دو۔ نئیں نئیں، وی تھک گئے۔ یار، استاد جی ورگے بزرگ نا۔ لے، بُلاں تے چڑھاں۔ مٹھا بھائی شہید ہو گیا۔ یار، استاد جی ورگے بزرگ نا کمرے دے وچ بیٹھے ایہہ نئیں کہن گے اوکھے سوکھے ہو کے، "یار، اے سی بند کر لو۔" اوتھے اکٹھے ہو جان، میں السلام علیکم، میں بندہ دو یار۔ ہاں، صحیح۔ نئیں، ٹھیک۔ نئیں نئیں، ٹھیک اے، ٹھیک اے تیری۔ لیکن ایہہ نا مک گئی۔ ہاں۔ ہن اگے کنی کھول میں جیہڑی لسی پائی اوہ اگے تور لیندے آ بھا جی۔ اوہ چ میں پانی پائی جانا۔ جنی دیر تک اوہدی چٹیائی نئیں مرنی، میں پانی پائی جانا اوہ چ۔ اچھا، تسیں پچھے اک گل کیتی اے، دونوں مینوں بندے دس دین، بانگ کیہنوں کہندے آ؟ تے لافٹر کیہڑا بھرواں سی، بانگ کیہنوں کہندے؟ 5 سال آ تہاڈے کول۔ اک منٹ استاد جی، بانگ دسیں کیہنوں؟ نئیں نئیں، پتہ اوہناں نوں بانگ۔ نئیں پتہ ایہنوں، بانگ دا پتہ ہووے۔ یار، پتہ یا سائیڈ ایہنوں پتہ ہونا، نئیں پتہ بانگ دا۔ استاد جی، اوہ تہاڈی گل ای نئیں سمجھن ڈیا۔ تسیں اگے گل کیتی نا کہ پوتا کہندا بُلاں تے چڑھاں، اوہ لتاڑا کرن لئی۔ اوہ کہندا تاں کہ پدھرا ہو جے۔ نئیں نئیں، پدھرے کر دیواں۔ یار، گھٹن نوں کہندے پدھرا کرنا، ساڈے پنجابی چ کہندے، ابو جی تہانوں پدھرا کر دیواں۔ گھٹن نوں کہندے۔ نئیں، اوہ تاں ٹیکنیکل۔ نئیں نئیں، بانگ دس دے کیہنوں کہندے۔ دس لافٹر توں۔ بانگ دس، میں اودوں ای پھڑ لیا، میں کہیا بانگ دا پتہ۔ چلو، بانگ والی رہن دو۔ بانگ والی۔ تے حقے والی، حقے والی۔ نونی کول مزہ لین لئی ہور بڑا کجھ ہیگا۔ کہندا بانگ والی، بانگ والی رہن دو۔ نونی، کدی اوتھے گیا توں، اوہ جیہڑی دکان ہوندی اے کھراد دی؟ کھراد والی، ورکشاپ۔ کھراد دی دکان، اوہناں نے لکڑ دے نا، لکڑ دے میز دے نال ایڈی کُ اک چیز لائی ہوندی، اوہدے وچ کوئی چیز دے کے نا انج انج ٹائٹ کری دا۔ کے فیر اُتے ریتی ماردے۔ اوہ جیہڑی پھڑدی اے نا، اوہنوں بانگ کہندے۔ ٹائٹ بانگ کہندے۔ کیونکہ ایہہ شیو کراؤن لگے نا، بانگ لائی اے تے منہ دے کے اوہنوں ٹائٹ کر دیندا۔ اچھا، کیسی گل آ، تہانوں یاد بڑا مینوں ایہہ بانگ۔ اوہ تے تانبا وی لپیٹدے ہوندے سی انج کر کے اینج۔ نئیں نئیں، اوہ صرف کس پاؤن لئی ہوندی، اوہدے تے کوئی وی چیز کر لو۔ نئیں نئیں۔ ریتی روتی لاؤن لئی، کٹن لئی کوئی چیز۔ کئی لوک سائیں سانگ وی کہندے اوہنوں۔ سانگ ہور چیز ہوندی۔ سانگ رگڑن والی ہوندی۔ فرنیچر والی دکان۔ یار، انج کرو نا، انج کرو۔ اوہ اے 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 جڑدیاں رہندیاں۔ ہاں ہاں، اوہ بانگ ہوندی، سانگ اوہ دوجی ہوندی، بڑا رگڑن والی۔ سان ہوندی اوہ۔ اوہ رگڑن والی۔ ہاں۔ اوہ پھٹے دے اُتے ای اوہناں نے فٹ کیتی ہوندی نا، ہاں، اوہ کس پاؤن لئی۔ ہاں۔ سنی وی کہندے اوہنوں۔ سنی ہور ہوندی ماما۔ باقی نئیں استاد جی، پتہ کی گل آ، فیوچر پلاننگ توں تھوڑی جیہی کوئی 2-4 سال دی کر لو پچھے۔ ہن تہانوں یار، پتہ کی گل آ؟ تسیں دیکھو کہ گرمے والی ریڑھی دے پرلی سائیڈ تے ایہو جیہا بابا کھلوتا ہوندا۔ ہاں۔ بہتا لون کوئی کہہ دے، اوہدے نال لڑ پیندے۔ او پا ہور، اوئے کاہدا پیت پے ہوئے نے؟ ہاں۔ کھجے بابے ورگا منہ آ۔ آپ گرما کھائی جانا وا۔ تے جے پوتا کہندا، ہاں۔ یار، کری کری۔ جے پوتا کہندا 10 روپے لا، سکرین پائی ہوئی آ، چل بھجو۔ ایہہ حقے نالوں وڈا امپریشن۔ گلا خراب، گلا خراب۔ گلا خراب، چل بھج جا۔ آ باقی کھا کے۔ نئیں توں، آہ دیکھیں۔ نئیں نئیں، اوہدا تاں ایکٹ اچھا اے۔ مالکا نے کیہا وا، نئیں مالکا۔ نئیں، ایکٹ اچھا اے یار، ایہہ چ کیہڑی گل اے؟ ایکٹ جنا صحیح آ، لیکن آ صرف ایتھوں جگت صحیح آ۔ ایتھوں بس۔ بس۔ باقی پچھوں ضائع ای اے استاد جی۔ نونی اج بھائی، نونی اج اسماعیل دربار بنیا۔ تخلیق بنیا۔ سخت دل ہویا۔ آ یار بھائی مٹھے، 6 یار، استاد جی ورگے بزرگ انج کر کے اندر بیٹھ کے نالے بچیاں نوں سمجھاؤن ڈئے، نالے چھت تے کرلی آؤن ڈئی، اوہدے کول ڈرن وی ڈئے۔ میری سن لے گل، جے توں ہن یوسف دے منڈے نال کھیڈ لیا نا، میں تینوں جیہڑی گل کہن ڈیا واں، سن لے گل، جے توں آہو، چھت والی کرلی تے وی ڈرا۔ میٹرو بس۔ مٹھے، تینوں 12 منٹاں تے سمجھ آئی اے۔ اگوں ٹائم مک گیا۔ یار بھائی فیصل تے بڑا چھت۔ 6 سال تسیں سر جوڑ کے استاد جی اندر موبائل تے لگے ہون تے تسیں کہو یار، ایہدا جواب کداں دینا وا؟ نئیں، نئیں۔ 6 سال نہ تہانوں جواب آوے، آہو۔ یار، اوہ حقے اوہ پوتی کیہڑا جیہڑا پیو نوں جتن ٹر جاوے۔ اوئے ہوئے ہوئے، جیو، جیو۔ استاد جی، جیہڑی میٹرو بس تے مزدوراں دی سیٹ نئیں ہوندی، اوتھے بہہ گئے۔ اوہ اک بندہ کہندا، "تسیں تے چنگے بھلے او۔" کہندا، "میں بھائی بولا واں۔" اوہنے سن وی لیا ایہہ۔ اینا بولدا، کنڈکٹر سی۔ ہاں۔ 10 وجے رات نوں ویگن لا تی آ۔ اوکے۔ تے ساری دیہاڑی کہندا، "شہر، شہر، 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 شہر۔" تے ویگن لا تی آ۔ تے ہاں، 10 وجے تے 12:30 وجے نیند نئیں آؤندی تے لیکن اوہ کہی جا رہیا منہ چ، "شہر، شہر، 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 شہر۔" زبردستی نال ہس۔ اوہ اک چاہ دی، شہر، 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 روٹی دے دے، شہر، شہر۔ روٹی، یعنی کنڈکٹر دا کم آ کہ جدوں اوہنے روکنا نا، میں سمجھا دینا تینوں، ہن سمجھ آئے گی۔ کنڈکٹر دا کم آ، جتھے اوہنے گڈی دیکھنی سواری، اوہنے کہنا، "شہر، شہر، شہر"، سواری نئیں، اوہنے چپ کر جانا۔ چپ کر۔ اک گھروں نکلدا، "شہر، شہر، شہر"، اس توں بعد رات تک اوہ رکدا نئیں۔ سواری ہووے نہ ہووے۔ تے میں کہندا سواری، کتے چاہ وی پیندا، اوتھے وی نال شہر، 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 شہر۔ روٹی کھا رہیا، اوتھے وی شہر، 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 شہر۔ یعنی اوہ شہر، شہر دے منہ رکنا نئیں، رات نوں سونا تے مکنا نئیں۔ اج تسیں ستے وی بعد چوں اکدم نئیں مکدا، ہولی ہولی مکدا اے سوندا۔ شہر، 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 شہر۔ تے کی گل اے؟ اج تسیں آڈینس نئیں دیکھ رہے، کلا نوں نئیں دیکھ رہے۔ آخری شہر توں دیکھیا نئیں یار۔ میں ساری دیکھ کے میں داد دینا۔ نئیں دیکھیا توں۔ ایہہ ویکھو۔ ایویں داد دینا اے توں۔ مینوں دوبارہ کرنا پینا۔ آخری شہر نئیں توں دیکھیا۔ آخری شہر تے ویکھ۔ آخری شہر دیکھیں، ہن لمے پے کے نا، شہر، شہر، شہر وی شہر وی شہر اے، شہر وی شہر اے، شہر اے، شہر وی شہر، شہر وی شہر، شہر، شہر وی شہر وی، شہر وی شہر، شہر وی شہر وی شہر۔ کیتا جی، ایہہ وا کم، ٹھہراؤ۔ تے ہن سویرے اٹھنا وی دیکھ، سویرے اٹھنا وی۔ اٹھ آئیں ذرا، مٹھے۔ بھائی مٹھے ہو گئے۔ شہر، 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 شہر۔ یار، پتہ کی گل آ؟ ایداں دے او شہر، شہر، شہر۔ نئیں، نئیں، ہے نا؟ اٹھن تک ٹھیک سی، اک اوور ہو گیا کم۔ چلو، اونا کٹ نئیں۔ اٹھن والا مزہ۔ شراد، نو ڈاؤٹ بڑا اچھا۔ شراد نوں کی کٹ دے گا؟ یار، کامیڈی ہن لوکی ایڈا نئیں ویکھدے، ایڈا چک نئیں ویکھدے۔ T10 آ۔ وی سی آر والی دکان تے ایداں دے بابے بیٹھے ہوندے، وی سی آر والی دکان تے۔ ایہہ چاہ پھڑی آ۔ ہن اودھروں سلطان صاحب نے ڈائی مارنی، "ٹوچواں، کہیں ٹوچواں۔" اوہ کہندا اوہ ایدھر ہی آ گئے۔ یار، استاد جی واسطے زوردار تاڑیاں۔ ہیں؟ اچھا، ماشاءاللہ، اوڈیاں گلاں نئیں ہوئیاں جیہڑیاں ایہنے کلیپاں کراتیاں۔ واہ، واہ۔ پتہ نئیں، اوہناں نے کہہ تا موبائل نونی نوں دے دئیں۔ نالے دوجی گل آ، اچھا، موبائل توں بعد اعلان ہویا وا کہ جیہنوں کال آوے، اوہ ہی آوے۔ اوہ دعا کرن دے، ہن کال آئی جاوے۔ اوہ گل تاں جان ہی نئیں دیا۔ اچھا جی۔ اوہ ایتھے ہی آ۔ نونی ایتھے ہی آ۔ ہاں۔ نونی راتیں ستا تے میں نا پہلے 2 کو وجے میری اکھ کھلی نا، تے میں جا کے نا تھوڑا جیہا پیر ماریا، میں کہیا 3 کو، 4 کو وجے، میں کہیا نونی، تے ایہہ کتے 3 کو وجے ستا سی۔ میں کہیا نونی، تے میں دیکھیا نئیں یار، میں آ گیا۔ میں فیر گھنٹہ کو یوٹیوب دیکھ دوکھ کے نا، فیر میں 5 کو وجے گیا۔ میں کہیا نونی، تے نئیں اٹھیا۔ میں 6 وجے جدوں گیا نا، تے اودوں اٹھیا، "ہاں جی استاد جی۔" میں کہیا چاہ بنا۔ تے سویرے اٹھ کے مینوں کہندا، "استاد جی، ایتھے نا کوئی رولا وا۔" لے۔ میں کہیا کی؟ کہندا مینوں انج لگا مینوں نا کوئی ہلا کے ٹھا رہیا۔ تے ٹھاؤن تسیں دے۔ تے میں سی۔ استاد۔ نئیں، اوہ اوداں وی ہے ہی۔ نئیں، نئیں، اونج کوئی نئیں ہیگا، اونج کوئی نئیں ہیگا۔ میں ہی سی۔ میں اوہنوں دس تا کہ میں انج تینوں آوازاں وی دتیاں تے ہلکا جیہا میں ہلایا وی۔ اوہ لاشعوری چ بندے نوں پتہ ہوندا نا کہ نالے تہاڈے شکتیاں وی نا استاد جی، کاشی ایویں۔ اوہ تے میرا علیحدہ سیٹ اپ نا۔ اوہ تے میرا علیحدہ۔ نئیں، نئیں، ایہدے نال سلام دعا کرا دو، اوہنوں دس دیو کہ ہن ایتھے ہی ہوندا وا، نقصان نہ کر دینا۔ ایہنے کلر کرایا وا، اوہ چینج کتے تھمبنیل دی فوٹو ہور وا۔ نئیں ہیگیاں مٹھے۔ اوہ ہیگیاں وا، ہیگیاں وا، توں روٹی پھڑاؤنی اودوں مالکاں نوں پتہ یار وا۔ اوہناں نوں کیوں، اوہنوں رہن دے، توں اوہنوں کی ہو گیا؟ نئیں، نئیں، جیہڑی گل الرٹ آ، توں گل توں الرٹ کرنا چاہیدا۔ 6 سال۔ 7 سال، 100 سال۔ 6 سال۔ سال بیٹے، استاد جی اندر موبائل تے لگے ہون۔ تے تسیں اندر سر جوڑ کے بیٹھے ہو کہ یار، آہ حقے والی گل دا کداں جواب دینا، تاں وی نہ تہانوں جواب او یار، توں دیکھ، اسیں اوہناں دی کسے وی گل دا جواب دتا، اسیں اپنیاں کیتیاں وا۔ اسیں جواب دے وی اوہی توں بھگتنیاں جیہڑیاں توں اپنیاں کیتیاں۔ اگر جواب دین والے پاسے اپنیاں کیتیاں پھڑیا جانا۔ جواب دین والے پاسے جاواں گے، اسیں مٹی آں۔ ہاں جی۔ مٹی اسیں ایداں وی سی۔ چھیڑنا۔ تے فیر مزے۔ نہیں، ایہہ تاں سورج نوں چراغ دکھاؤن ڈئے سی تے یار، بلکہ چراغ وی کہتا، حالانکہ تیلیں والی آ۔ شو دا مزہ آ گیا کہ نہیں استاد جی نوں کھیڈ کے؟ ایہہ بات، ساڈا جیہڑا کِنی دیر بعد استاد جی نے جگتاں کیتیاں، نہیں تے وکھرے ایموشنل سپیکر جیہے بن جاندے سی کہ سمجھان شروع کرتا اپنے بچیاں نوں، اپنے فون نمبر یاد کراؤ۔ ہیں؟ نالے جیہڑی مشین لیاندی آ پینا کولاڈا دوڑن والی، اوہ تے ہلکا جیہا دوڑو، کلی بور ہون ڈئی آ۔ اوہنوں 10 کو منٹ کتے ترایا فرایا کرو۔ اوہدے جوڑ ترکن لگ گئے وچاری دے۔ یار، اوہ پچھے جیہے میری طبیعت نہیں سی صحیح نا زیادہ، میرے کول ہلیا نہیں جاندا، میں اُتے کی دوڑنا۔ اوہ جیڈی وڈی، اوہ تے بسترا کر لو۔ نہیں، نہیں، ہن میں شروع کر دیا۔ اللہ خیر کرے۔ نہیں، نہیں، ہن صحیح ہے ساجد وی۔ بچے دوڑاؤنے شروع کر دیو، سانوں دوڑاؤ، ساڈا وی ڈھڈ۔ استاد جی، بیڈمنٹن صبح میں حساب لایا سی کل، اوتھے نقشہ باہر۔ اوہ چڑی ایدھر اودھر ڈگی جانی۔ نہیں، نہیں، استاد جی۔ اوہ نہیں، نہیں، اوہ چھتاں تے ہی جاندی ہے جی۔ ہاں جی۔ بیڈمنٹن کھلی جگہ تے صحیح لگدی ہے۔ اُپر چھت تے کھیڈ لیندے آں۔ چھت وی نہیں ہیگی۔ تے چھت توں تھلے آئی جاؤگی بار بار۔ استاد جی، بیڈمنٹن بند جگہ تے کھیلی جاندی، ہاں۔ نہیں، نہیں، ایس طرح کھیڈ سکدے تسی۔ اک اوہ گیٹ دے کول کھڑا ہووے، اک ایدھر نکر چ کھڑا ہووے، انج جداں اسی کرکٹ نہیں کھیڈدے؟ ہاں۔ اونج کھیڈی جا۔ کھیلدے لیاؤ۔ ہوا کھیڈدے آں استاد جی، کدھر رات نوں اے میرے تاں میرے والد صاحب کہندے، "تیرا بڑا چھیکے ورگا منہ آ۔" ایہدا مطلب سانوں چڑی چھکے کھیلنا چاہیدا۔ ہاں۔ والد صاحب نوں سچے کرنا چاہیدا۔ او نہیں، ایویں ای توں اپنے آپ چ ای کمزور جیہا ہوئی جانا وا، ایہہ کمزور نہیں، میں تیرے مکی مار کے میں تیرے دنداں نال پا تی گل کری توں، تیرا میں لپیٹنا تینوں اے شروع کر۔ کیوں، تینوں کہیا نہیں؟ بولی یار۔ اوتھے ای آ۔ حالانکہ ایتھے گل مک گئی سی کہ میں تیرے مکی مار کے دندل نال پا تی، تے اوہنے چار لائناں اگوں ہور جوڑ لئی۔ تینوں بے ہوش کر داں، تینوں مدہوش۔ ایہدا ایہی رولا۔ تے میں ایہہ کہہ رہیا، جوانی چ ایہدا عالم آ۔ جدوں 70-80 سال دا ہیگا، حساب لا۔ تسی مینوں سمجھ، میں تیرے مکی ماراں، شاپر والا بھکالا نہیں، اوہدے وانگوں اُڈدا پھرے، اے نوں، اے نوں، اے نوں۔ بھائی مٹھے، کول کر لئیے نا تے میں 1 منٹ چ تینوں ڈھا دیواں۔ آ جا کول آ جا، فیر کول کر لینے آں۔ آ جا۔ اوہنوں کاہتوں للکاردے رہندے یار، جٹ بندہ اوہ۔ اوہ جٹ آ۔ کیہڑے کم لگا توں؟ دعا کرو، ایہہ میں ٹونوفلیکس لین بھیجیا بچہ، کاشی میری درداں ہٹ جان۔ ہاں۔ آہ پچھے پلیاں چ درد ہون ڈئی، اللہ خیر۔ اچھا، تے بزرگی مینوں چڑھی سی۔ لیا میرے کول نہیں سی جا رہیا۔ بھلا کیوں آ؟ راتی ہن اوپن مائنڈ ہو کے پکھے چلا کے سوں گیا واں۔ ہاں، صحیح گل ہے۔ پکھا 16 دے کر کے۔ پکھا 16 تے آ۔ چلو۔ ہلے موسم چلو جی بھاجی، آ لو۔ بہرحال جی، علاج معالجہ ضروری ہے۔ علاج معالجہ نہیں، دیکھ بھال وسنا شروع کرو۔ باقی نونی حقے والی ٹھیک سی یار۔ رب راکھا۔ رب راکھا۔ حقہ فائنل۔